اپنے گھر دے چلھے نوں مٹی تے لا نہیں سکدیاں، مہندی تسیں گھٹا لانی اے۔ کی بدتمیزی۔ الٰہی مولا خوش رکھے، بھاگ لگے رہن، نانے ڈڈھے رہن، گھر وچ گھاٹا مک جے آٹا، کیہڑا بچہ کیہڑی ڈین، اس لعنتی دی نس گئی چھوٹی بھین۔ میں کہیا خان صاحب دا منہ ویکھ لو۔ ہاں۔ جیویں ڈبہ پیک جھاڑو ہوندا اے۔ میرا منہ ویکھ لو جیویں تھڑے دی نکر پوری ہوندی اے۔ تے استاد جی، ایہدا منہ ویکھ لو جیویں حقے دی نڑی ہوندی اے۔ ایہدا منہ ویکھ لو۔ ایہدا منہ ویکھ لے، تیری بھین دا خسم ہوندا اے۔ میں ودائی لین آیا، چلو۔ ہاں بھئی، ایہدا منہ ویکھ لو۔ کی ویکھ لاں؟ وکھا لے۔ کی ویکھ لئیں؟ ہاں بھئی۔ استاد جی، ایہدا منہ ویکھ لو۔ ہاں۔ جیویں لکڑ دا دیوا ہوندا اے۔ چلو ٹھیک اے، میں لے کے آنا۔ کوئی حیا نہیں۔ کڈھ ایہناں ساریاں نوں باہر۔ جاؤ دیگاں کول بہوو جا کے۔ میں کیہا جان کیہنوں دینی؟ اللہ نوں۔ چھوٹی بھین مینوں دینی۔ لے۔ کی کرنا ای مرنیا ساڈا؟ نکلے نہیں وے تسیں۔ او آیا شہزادہ، اسیں ودائی لین آئے آں، سانوں اپنا تعارف کرا۔ میرا ناں ای نومی۔ ہاں۔ نومی میرا ناں ای تے میرے کول بڑی تھاں ای۔ اچھا، فیر میری ہاں ای۔ وے ٹھہر وے، کھلوتی تیری ماں ای۔ کی حال اے سہیلی؟ ٹھیک، تسیں سناؤ؟ کنا پیارا کلر پایا توں۔ ہاں جی۔ ایہہ کیہڑا؟ یلو۔ نہیں نہیں، میں کتھے۔ اوہ سمجھ گئے نیں۔ ہاں سہیلی، ایہناں میرے صاحب دی دھی دی شادی، ایتھے تسیں پھری جاندی، اپنا وی ویاہ کراؤ۔ کی کریے، بڑا دل کردا اے ساڈا وی ویاہ ہوئے، پر کی کریے، ساڈا ماں پیو برادری توں باہر کردا ای نہیں نا، بھاویں بڈھیاں کیوں نہ ہو جائیے۔ ویاہ نہیں ہویا تیرا؟ نہیں۔ تے فیر الائنمنٹ کیوں خراب ہو گئی تیری؟ کی بدتمیزی اے؟ کتھے ویاہ کرنا پیا؟ مصباح الحق نال کروا دے۔ اوہدے نال ویاہ نہ کریں، مصباح الحق نال۔ کیوں؟ ساری رات ای ٹک ٹک۔ کیا ہووے تسیں؟ ایدھر ویکھ۔ ہاں۔ ایہنوں، ایہو جہے نوں ڈردا کوئی نہیں چھیڑدا۔ کیوں؟ لے بھئی جے من گئی تے فیر کی کراں گے؟ وے دفع ہووے۔ گانا میں سنا کے جانا، ودائی لے۔ سارا ہیئر سٹائل خراب کیتا ای، منہ کھول۔ بس ٹھیک۔ او گانا سن کے اوئے جا۔ ہاں، سنا گانا۔ ایہہ جے، ایدھر ویکھ کے مینوں گانا یاد آ گیا۔ سنا۔ سوہنی دے نخرے سوہنے لگدے مینوں، سوہنی دے نخرے سوہنے لگدے، سی این جی خسرے چنگے لگدے مینوں، سی این جی خسرے چنگے لگدے۔ او کہندے آؤ نہ آؤ، جاؤ، جاؤ۔ او جی، دفع وی ہو۔ او صبح شیو کراندے شاوا شاوا، او فیر میک اپ لاندے شاوا شاوا، او نالے بھونہہ وی بناندے شاوا شاوا۔ منہ جدوں دھوندے تے مکینک لگدے سانوں، سی این جی خسرے چنگے لگدے۔ تینوں کچھ آندا اے؟ مینوں تھک آؤندا ای، سٹاں تیرے تے، ہیں؟ استاد جی، ایہہ ہے ای پاگل اے۔ کیویں؟ آہ کل 112 تے فون کر کے کہندا مینوں لبھ لو۔ جاؤ خیر نال، اللہ تہاڈی زندگی کرے۔ لو بھائی، ایہنوں تے سمجھایا کر مرنیا۔ ٹھیک اے۔ واہ، مل مینوں سہیلی۔ لے بھئی بس بھئی بس جوانو، برات آ گئی اے۔ برات آ گئی۔ چودھری ون شملہ پہنچ گیا، برات پلی تے اے۔ ہاں۔ بچے، میرا پت لاڑا، باجیاں والے سارے۔ بلے بھئی بلے۔ کی ہویا؟ ایتھے فیر کوئی دھرنا جی؟ نہیں چودھری صاحب۔ آہ کنٹینر کون لا گیا؟ اسیں دلہن نوں مہندی لان چلے آں۔ ایہہ دلہن دی۔ سنا، ناں کی اے اپنا؟ پریٹی زنٹا۔ لو، 150 روپیہ گھنٹہ۔ بدتمیزی اے۔ آپ کا نام کیا ہے جی؟ اوہدا ناں؟ نہیں، سینٹر والی، کی ناں تیرا؟ رانی مکر۔ ہاں، رانی مکر جی، 250 لے کے مکر گئی۔ اچھا، بچو، تیاری کرو ویاہ دی۔ جاؤ، تیرا کی ناں سی؟ کیسی ہو؟ بڑا کشتی دے چپو ورگا منہ تیرا۔ کتے ہو نا، ہیں؟ کل بچے نوں 5-5 روپیے دے کے کہندی، مینوں گھم گھم کہیا کرو، انھی دی۔ کیسی ہو؟ گھسن مار کے سارا تیرا دُدھ سوڈا ڈول دیاں۔ اے چودھری، انسان بن، ایتھے بدتمیزی نہ کریں۔ آہ موم بتی بجھن نہ دئیں، آؤنا کسے نے نہیں او۔ رانی خسریے پھسریے۔ چودھری! چودھری اپنے پت دی برات لے کے آیا ایتھے۔ اچھا چودھری۔ چودھری نے ایتھوں لے کے جانی کڑی۔ واہ رے واہ۔ تے جان لگیا تینوں وی لے جانا، تیری بھین نوں، تیری نوں۔ چک پیسے چک۔ ایہہ چک۔ تیرا ای بھلا ہو جائے۔ تیرے نیں، چک لے۔ ٹھیک اے۔ بلے بھئی بلے، چک لے۔ میں چک لینی۔ بہتا نہ نیواں ہو، سامنے پٹھان وی بیٹھے ہوئے نیں۔ میں تینوں ایتھے لجانا ای نہیں، برات آ گئی پت میرے دی۔ ہاں، چل۔ لے بھئی کاکا، ہاں۔ ٹائم تھوڑا۔ جی۔ اس توں پہلے نکاح نہ ہووے شروع ہون۔ ہاں۔ ایتھے آ جا۔ ٹیکا لوایا ای؟ ہاں۔ اینی پیڑ ہونی اے۔ یار وے پراں۔ باہ فیر بلا میرے یار صدیق نوں، اوہنوں دس کہ چودھری آ گیا، من دا بلا۔ ون شملہ۔ ون شملہ آ گیا ان کا 10 پتر دی برات لے کے۔ ہاں بھئی۔ یارا، او تیرا بھلا ہو جے۔ ایہہ وی اوہی اے۔ بلے وی بلے۔ بھئی ماما صدیق بھائی۔ ہاں۔ بھئی تیرے وعدے دے مطابق اسی یاری دا مل پا تا ای۔ ٹھیک اے۔ جیہڑی بچیاں دی منگنی کیتی سی بچپن دے وچ۔ برات آ گئی پلی تے۔ میں کہنا بے فکر ہو جا یارا۔ ہاں۔ میں وی اپنے وعدے دے مطابق اپنی بچی نوں سوا جوڑا پوا کے، ہاں، ڈولی چ بٹھا دتا اے۔ بلے بلے۔ بھئی پورے پنڈ چ جا کے اینا کو جہیز دیاں گا بھئی تیرا منہ بند ہو جائے گا۔ نہیں، نہیں، اسی منہ چ رکھنا ہی نہیں۔ ہاں۔ کمرہ بنایا ہویا اوہدے وچ۔ ٹھیک اے نا؟ چک اوئے۔ آ جی۔ ایہہ نوکر اے شبراتی؟ نہیں جی، بس اپنا ہی اے جی۔ بس ایہہ جی، پہلے اساں پنڈ رہندے ساں۔ ہاں۔ چنگا بھلا ہوندا سی، کھیتاں چ جاندا، کتے رگڑیا گیا وچارا۔ چودھری صاحب، میں جا کے تیار کراں دلہن نوں۔ جا وی جا، دھی رانی نوں تیار کر دے۔ بھئی برات بالکل نیڑے پہنچی، میں کہیا پہلے اپنے دوست نوں دس دیواں بھئی 70 بندے نیں، جنے توں آکھیا سی۔ ہاں جی۔ تے لیاندے میں 100 اے۔ چودھری، میں تینوں 70 کہیا تے 100 لے آندے۔ او بھائیا، بندے 70 ہی نیں، باقی چولاں نیں۔ ایہہ ہمیشہ ہر ویاہ چ ہوندا انج۔ بے فکر ہو جا، توں میرا بچپن دا یار ایں، یاد کر، ایڈے ایڈے ہوندے ساں۔ ہاں، ایڈے ایڈے کتے دے بچے ہوندے نیں، ایڈے ایڈے ساں۔ کٹھے کھیڈدے رہے آں۔ ہائے ہائے، کی یاد کرایا ای۔ کٹھے سوں جاندے ساں کدی۔ ہائے ہائے ہائے۔ یاد اے، اک واری ستے پئے آں۔ ہاں۔ تینوں میں کہیا ساہ لے، توں کہیا نہیں ہوندا، میں کہیا آہ لے۔ ارے نہیں، توں یاد اے جدوں آپاں دوویں ستے ساں؟ ہاں۔ میں تیری دھنی چ انگل رکھی، توں کہیا دھنی نہیں۔ ہاں۔ میں کہیا چپ کر، ایہہ وی انگل نہیں۔ ہاں۔ بڑی دوستی، بڑی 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 پرانی یاری دوستی چلدی آ رہی اے۔ چودھری! چودھری! مڑ جا چودھری۔ چودھری! ہویا کی پتر؟ ووہٹی تیار اے نا؟ غضب ہو گئی چودھری۔ ہویا کی پتر؟ ووہٹی دوڑ گئی او۔ اوئے، جیہنوں میں سوا جوڑا پا کے ڈولی چ پاؤنا سی، اوہ پیو دی عزت رول کے تے گھروں نس گئی اے۔ مینوں معاف کر دئیں چودھری، ایس ویلے صرف مینوں مرن لئی تھاں چاہیدی۔ او میری دھی ویاہ دے ٹائم گھروں نس گئی، برات واپس لے جا چودھری۔ اوئے، اسی کڑی لین آئے آں، تیریاں آئٹماں سنن نہیں آئے۔ اسی ایتھوں دھی رانی لے کے جانی اے۔ پورے پنڈ نوں دسیا ہویا کہ میرے پتر دی برات جا رہی اے۔ ایہہ ہن سانوں چکر چ نہ پا۔ تے بے فکر ہو جا چودھری، برات واپس نہیں آئے گی، ہاں۔ نہ برات ایتھوں واپس جائے گی۔ توں اپنے پتر نوں سہرے بنھ کے لیا، میں ڈولی چ ایہنوں پا دیاں گا۔ میرے پت نوں کڑی چاہیدی اے تے ایہہ جان لگا اسی ویسے ہی لے جانا اے۔ اوتھے ڈیرے تے رکھنا، پروہنے آؤندے نیں آئے گئے لئی۔ بھائی نہیں، میں ایتھوں خالی ہتھ نہیں جانا۔ سانوں چکر نہ دے، جو مرضی کر۔ تے بس فیر ٹھیک اے۔ اوئے چودھری اج قربانی دے گا، اپنا وعدہ پورا کرے گا۔ او جیہڑی دوڑی اے، اس توں چھوٹی نوں ڈولی چ پا دے، تے راز تیرے تے میرے درمیان چ رہ جائے گا چودھری۔ ٹھیک اے۔ چودھری۔ ہاں۔ اوہ تے اکبر نوں پیار کردی اے نا؟ او بھائی، او کاکا، کی آکھیا ای؟ اوہ اکبر نوں پیار کردی چودھری۔ اکبر اسی وچوں لینا اے۔ چودھری، توں برات تیار کر کے لیا، ڈولی خالی ہتھ نہیں لے کے جائیں گا۔ آ بھائی، اپنی نکی دھی نوں نال بھیجیں تے ہن سانوں چکر نہ دئیں کہ کڑی دوڑن لگیاں نال فرنیچر وی لے گئی اے۔ اوئے جہیز میں اینا دیواں گا کہ پورا پنڈ تیرا شرمندہ ہو جائے گا، ٹرک بھر کے دیاں گا چودھری۔ ویری گڈ، خوش کیتا ای۔ او چک اوئے، رہن دے، میں آپی چک لینا۔ نہیں دے۔ چودھری، میں جاواں؟ آ جا توں، میں برات لے کے آ رہیا بھئی تیاریاں پھڑ لو۔ جے توں ساڈی یاری دا مل پایا، اسی وی تیری عزت رکھاں گے بھائیا۔ واہ بھئی واہ چودھری۔ چودھری۔ ہاں پت۔ مینوں تے دوجی وی نہیں لبھ رہی۔ پتر، فیر لال جوڑا پا لا، اوہ تے بوہے تے آئے نیں۔ نہیں چودھری، میں لبھ تے رہی۔ نہیں، اوہناں نے فیر آ گئی برات، آ، آ، آ۔ اوئے، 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 نالی اگے اٹاں رکھو، کیڑے پے گئے گھر چ۔ نہیں برخوردار، لاڑا پچھے اے تے کتا اے۔ ہاں۔ اے سروالا، برات آ رہی پتر میرا، اتر آ گھوڑے توں۔ آ رہے نیں۔ بھائی جان آ رہے نیں، بالکل گڈی چ اتر رہے نیں۔ تے ایہہ سروالا، نہیں سمجھ نہیں آؤندی۔ میرا پت آ گیا، آ میرا پت آ گیا، آ میرا پت آ، آ جی پتر، آ لٹو اے۔ شاباش۔ او پتر، او توں کیوں لٹی جانا؟ کاکا، توں لاڑا ایں۔ او ساڈے پیسے گھٹ نیں، لاڑا لوڑا ایتھے گھٹا رہ گیا۔ اے لو جی۔ لیاؤ۔ اے لو۔ کوئی گھٹ تے نہیں؟ نہیں، آ میں دے دے۔ ہور سناؤ، تسیں کون؟ میں کڑی دا پیو پتر۔ بچی لے آؤ، دوائی دا اثر مک جانا، لے آؤ۔ سر چ درد ہو رہی، دو ڈسپرین کھا کے آیا۔ دوائی کھا کے آ گیا۔ او تینوں دسیا نہیں کہ اج ویاہن آیا، اپنے کم تے آ گیا۔ چاچا، جلدی کر لو، مینوں دوروں آیا نا۔ پتر، ایہہ ہیں؟ کون آ؟ پچھ۔ پتر، توں کون ایں؟ میں تیری دھی دا کاریگر ہاں۔ شاباش۔ کاریگر نہیں پتر، اوہدا مجازی خدا کہندے، خاوند۔ اوہ کل توں بعد، اج دی رات تے کڈھاؤ نا میرا۔ ہاں۔ کیہڑا تپیا لانا نے؟ جلدی کر لو، پنڈ میرے دوست انتظار کر رہے نیں، اچھا نہیں لگدا۔ انتظار کر رہے نیں؟ ولیمہ۔ برات باہر بیٹھی اے۔ اوئے، اوہناں نے ویاہ چ پیسے پائے نیں۔ پٹھا پایا۔ تے سدھا میں پا دیندا۔ او جلدی کر لا، میں مچھی کھادی آ۔ کنی کھادی آ؟ 2 کلو۔ 2 کلو اکٹھی کھا گیا، مچھی خراب سی؟ تیرا شادی تیری اے تے ایہنے کل ای مچھی کھا لئی۔ ایہنوں میں رکھیا، ہتھ ٹوکا نال رکھیا مچھی دا۔ آ بہہ جا پت، بہہ جا۔ چاچا، ساریاں لے آ، جنیاں وی ہے لے آ۔ پتر، ویاہ تے آیا، توں خریدن نہیں آیا۔ نہیں، میں ڈھیری تے سودا کرن آیا۔ لے آؤ تہاڈی۔ ایہہ کہن دا مطلب اے واپس دور جانا اسی۔ او توں لے آ اوہناں نوں۔ کڑیو، ووہٹی نوں تیار کر کے لے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ السلام علیکم جی۔ جی، وعلیکم السلام۔ میں کہیا جی، جی، جی۔ گل تے سنو۔ جی محترم۔ ایہہ ویاہ کی ہوندا اے؟ ایہہ سمجھو کہ اج تہانوں پیسے نہیں ملے۔ ایتھے عزت دا مسئلہ اے ساڈی دا۔ او یار، کی تیری ووہٹی اے یار۔ او کاکا۔ سلامی گھر جا کے دیاں گا۔ سلامی سلومی ٹھیک اے بھائی۔ ٹکا کے گل کرنا وے توں۔ بہہ جاؤ۔ منہ وہائی کی لیندے ہو بیگم؟ 5 لکھ۔ میں منہ تک نہیں جانا۔ ابا جی! اوہ تاں مخولیہ لاڑا تیرا۔ او یار، جلدی کر لا، میں مچھی کھادی آ۔ مچھی۔ توں مینوں لے بیٹھا، توں لے بیٹھا مینوں۔ یار، جو وی اے یار، وچارا بچہ اے یار۔ ابا جی! اک منٹ۔ ابا جی، جلدی کرو۔ کیوں؟ میں مچھی کھادی اے۔ توں کھادی اے، فیر کراس ای پینا جے۔ لو جی، گل رولے دا، ساڈی کڑی نے وی مچھی کھادی۔ میں نکاح کھا لیا وا۔ نکاح کھا لیا۔ پچھے ہو جا تھوڑا جیہا۔ ابا جی، میرے کول نہیں چکیا جاندا۔ پتر۔ میں چک لاں گا، میں ڈانگاں لے کے ٹریا پنڈوں۔ اک منٹ کاکا، کی کہیا ای؟ ہتھ نہیں لاؤنا، میں جمعہ پڑھنا ہوندا۔ نہیں، پہلے کی کہیا ای؟ پڑھے لکھے لگ رہے آں۔ ہاں۔ 50,000 تے 50,000 کنا؟ لکھ۔ لعنت۔ مرنا، مرنا۔ بیٹا، تیری ہون والی مما۔ سمجھا۔ جا لے کے آ نکاح خواں۔ نکاح خواں لایو۔ جی، جلدی کرو، جلدی کر لو۔ ٹھہر جان، تینوں بہتی جلدی آ۔ نکاح تے پڑھائیے۔ پت، ولیمہ حرام کراؤنی ساڈا۔ لو، آ گیا نکاح خواں۔ باہر ای بیٹھا سی۔ HBO تے فلم دیکھ رہیا۔ اپنا اجازت وا جی۔ نکلو ایتھوں۔ بسم اللہ۔ اجے تے آیا ای آ، اجازت کاہدی آ؟ اوئے، ہلکے علاقے دے سندھی۔ او چبرجی ڈھول کرائے تے دین والیا، بہہ جا۔ نکاح خواں صاحب، بہہ جاؤ۔ ابا جی، جلدی کرو، میرا گھنڈ چک دیو۔ پت، صبر کر۔ میں تیرا سارا کجھ چک دینا نی۔ او پچھے ہو جا، جیب نہ کٹ۔ پچھے ہو جا۔ ایہہ ووہٹی دیاں سہیلیاں، سمجھایا کجھ نہیں ووہٹی نوں۔ سمجھایا۔ چاچا جی۔ ہاں جی۔ ایہہ وی نال ای لد دیو۔ میرا پنڈ کافی وڈا نا۔ ہاں۔ بلکہ میں تے کہنا، اوہ سب توں جیہڑی پرلی نہیں، ہاں۔ ایہنوں نال ایہدی اوتھے ٹنڈ کراواں گے، منگیا کرے گی اوتھے۔ ابا جی، ایہہ دیکھو، میری سہیلیاں دی بے عزتی کردے پئے، میں نہیں ویاہ کرنا۔ سہیلیاں تیریاں بڑیاں بپاشا باسو اے۔ ہاں۔ گھبرائیں نہ، نہیں، گھبرائیں نہ، تیرا ویاہ میں شیخ رشید نال کراواں گی، چھڈ۔ او یار، جلدی کر لو، میں مچھی کھادی آ۔ آ جا توں ایتھے آ جا، توں آ جا، توں آ جا، توں آ جا، میری خیر آ، میں ہن کھا کے آ جانا۔ ایتھے آ جا یار۔ لاڑا گھٹ، سلواناں زیادہ تپیا لیا۔ ایہنوں تے کتے باہروں وی پے رہیاں۔ لو جی، نکاح خواں آ گیا جی۔ ہاں۔ لو جی، نکاح شروع کرو۔ اپنا۔ ایہہ نکاح نہیں ہو سکدا۔ آ پرا آ گیا بھائیا۔ ایہہ نکاح نہیں ہون دیاں گے اسیں۔ ماما جی، کیوں نہیں ہونا؟ میں تہاڈی بھین دا پت آں، میرا ویاہ اج ماما۔ جو وی اے، میں نکاح نہیں ہون دیاں گا، جو مرضی ہو جائے۔ ماما، میں تیری بھین دا پت آں۔ اوئے! تیری او 40,000 روپیے میرے جیب چوں نکل گئے، میں کہنا میں نکاح کرنا، پہلے روپیے واپس کرو میرے۔ تیرا 40 گواچا نا؟ 40 گواچا۔ ویاہ کرن لگا نا، ہاں۔ سانوں اتوں 2.5-3 لکھ ہو جانا۔ مینوں نہیں پتا، میرا 40,000 روپیہ۔ ایہہ محلہ ای گندا سارا، وارداتیاں سالے۔ ایہناں دی کڑی وی گندی ہونی اے۔ او بھائی، او بھائی، او بھائی صدیق، او بھائی صدیق، او بھائی صدیق، جیہدے پیسے ڈگے۔ کر دینا کھوتی جیہا بچیا۔ او بھائی۔ نہ اللہ نے تینوں نک دتا، نہ ذہن دتا۔ او بھائیا۔ بھائی۔ فینستان، فینستان۔ او 40,000 روپے تیری ماں نے کڈھے باہروں سالیا؟ دے مینوں۔ محلہ گندا محلہ، منڈا بڑا چنگا لیاندا وا۔ ایڈا سوہنا منڈا۔ او بھائیا، جیہدے پیسے نکلے ہون، کڑی نکلی ہووے، پریشان ہی ہوندا۔ او بہہ جا، ہون لگا کم۔ چودھری۔ میرا 40,000 روپیہ واپس کر دے، میں ماما، میں تیرا 40 واپس کر داں گی، اک واری اوہنوں پنڈ تے جا لین دے نا۔ میرا 40 دیو گے تے نکاح ہوئے گا۔ ماما، میں تیری بھین دا پت آں، تینوں سمجھ نہیں آن ڈئی؟ نہیں دینا، میں جا رہیا، میں جا رہیا۔ اک منٹ، چھڈ دے۔ چل نکل جا۔ کی ہو گیا یار تیرا ماما؟ بھائیا، تیرا 40 دیاں گے، گن کے دیاں گے۔ تسی بہہ جاؤ، نکاح ہو جائے۔ لو جی، نکاح شروع کرو۔ بس بھائی بس۔ 10,000 روپیہ میرا دے دیو بھائی۔ کاہدا جی، تہاڈا کاہدا؟ آ جیہڑا میں تہاڈا واجا وجایا۔ بھائی جی، 10,000 روپیہ دے دیو۔ بھائی جی، اجے واجا تھوڑا وجایا، تہاڈی مہربانی، 10 اسی دے دیاں گے۔ ایہنے میرے منہ توں کوئی شے لاہی اے؟ تیرے منہ تے بڑا شتوت لگا۔ ایہہ ہے کون اے پستی کتی؟ لاڑا بھائی جی، لیلا نہیں۔ او لاڑا؟ ہاں۔ اوئے اے؟ ہاں جی۔ تے ایہدا بندہ تے شیخوپورے نہیں ہوندا؟ او بھائی، کی ہو گیا؟ او بھائی، تیرے پیسے دینے نا، ہاں جی۔ اسی تیرے دے دیاں گے، نکاح ہون دے توں۔ تے آہ سیمنٹ دا گٹو کیہدا؟ ایہہ کون اے؟ ایہہ سربالا وے۔ اچھا، لاڑا گھوڑے تے بہہ کے آیا اے تے سربالا کتے تے۔ اوہ کدی تیرے تے بیٹھا اج تک؟ ہاں جی۔ ایہنوں میں کہیا جا ددھ لے کے، کڑاہی دے تھلیوں چکر لا کے آ کے کہندا جی دکان بند آ۔ شاباش۔ بھائی جی، 10,000 میرا دیو، میں جانا اے۔ اوئے، تہاڈا میرا 40,000 روپیہ دے دیو تے نکاح ہو جائے گا، ورنہ نہیں ہوئے گا۔ اوئے ہیلو، 10,000 روپیہ پہلے میرا دیو، میں جانا اے۔ تیرا کنا؟ میرا 40,000 نکلیا، توں 10,000۔ تے 40,000 دا میں ذمہ دار نہیں ہیگا۔ میں 10,000 دا ذمہ دار ہاں۔ میں واجا نہیں وجایا ایتھے؟ کر سالے جا۔ دھکا! کیہڑا دھکا؟ او بھائی! مینوں دھکا! مینوں ایتھے دھکے کوئی نہ دیوے۔ میں واجا وجایا؟ ایسے طرح ایہنے اپنی پیدائش لیٹ کر لئی۔ کیوں؟ او دائی پھڑن لگے کہ دھکا! او پھینو، ہوش کر۔ 40,000 روپے میرے نکاح تھے۔ ویسے گل سنو۔ جی۔ جنا مرضی سیلاب آ جاوے، پھینا نہیں جے ڈب سکدا۔ او کیویں؟ او نک چ پانی وڑے گا تے ڈبے گا۔ نک چ پانی وڑے گا تے آپ سالا نائی کولوں شیو کران گیا، اوہنے فوارہ ماریا، پچھلی کندھ چ وج جا کے چبل جانا اوہنے۔ تے آپ واپڈا دے دفتر گیا تے رولا پاتا، بتی دیو، بتی دیو۔ فیر؟ اوہناں نے فیر بنا کے دتی۔ 10,000 روپے میرا دے دیو جی۔ میرا 40,000 دکھاؤ۔ او یار، جلدی کر لو نا۔ چپ کر سالیا۔ اوئے اوئے، ڈول دتا جے بچہ۔ ماشاءاللہ، کیڈا پیارا، اما چما۔ چودھری۔ تہاڈے کنے پیسے نیں؟ میرا جی 10,000۔ ایدھر آؤ، آ اک منٹ ہتھ دینا۔ 8.5 رہ گئے۔ او صحیح طرح پھڑا تے سہی۔ چل، فیر رولا پائے گا، صحیح پھڑاتا۔ 10,000 روپے میرا دیو گے تے نکاح ہونا، نہیں تے میں نہیں دینا۔ بھائی صاحب، میری گل۔ بھائی جی، 10,000، میں واجا وجایا۔ اک منٹ گل سنو، میں کڑی دا پیو ہاں۔ ہاں جی۔ اک منٹ باہر کھڑوو، نکاح ہوندا تے۔ اک منٹ، اک منٹ بس، اک منٹ۔ آ شروع کرو جی۔ ہو گیا جی، اک منٹ۔ بھائی، کی ہو گیا یار؟ او اک منٹ کنا ہوندا یار؟ او یار، ایہہ پیسے دیو منڈے والے، پیسے۔ تسی اوتھے بہہ جاؤ۔ دیو جی۔ تہانوں دس دیاں گے تے تسی گھروں نکلنا۔ آ میں ایتھے بیٹھا جے، میرے پیسے دیو گے تے ٹھیک اے، نہیں تے میں گندیاں گالاں کڈھاں گا۔ میں بھائی جی۔ لو۔ سمجھ تے آ گئی ہونی اے۔ میرا 10,000 روپے دے دیو۔ ہاں جی۔ ایہہ پئیاں ای امی نوں گالاں۔ اک بھائی، اک واری فیر کرنا نا۔ خیر اے، میری بھین ای کوئی نہیں۔ آہ کیمرے دی صفائی آ۔ تیری بھین دا پت آ۔ ایہدی گال مینوں ٹینشن نہیں ہوندی۔ اپنا محترم جناب لنڈے دے لیاقت علی خان۔ ہاں جی۔ 10,000 روپے دے دیو، میں پنڈ واپس جانا اے۔ اوئے، ایہہ میرا واجا۔ میرا 10,000۔ 10,000 روپیہ نا، آہ گل سن۔ میرا معاملہ تے ہو گیا جی۔ ایہہ لے 60 روپیے آ گئے، باقی اسی ہفتے دے ہفتے روپیہ روپیہ کر کے دئی جاواں گے۔ میں ایہہ کیا کرنا؟ یارا، میں اکٹھا وجایا، مینوں اکٹھا دیو۔ او بھائی، اللہ دا واسطہ تینوں۔ اوئے، ایہہ ہیگی تیری بیوی؟ ہاں۔ ماشاءاللہ، تینوں بہتی نہیں۔ یار، بہتی ٹھیک آ، میرے نال یار سجن وی رہندے پنڈ۔ نالے بہتی کیہڑی ہن اینی کو ہوندی، سالاں نوں کیہڑا 1.5 کلو سٹا لئی ہو۔ اک منٹ۔ او بھائی، اللہ دا واسطہ اے، تہاڈی مہربانی اے۔ ماما، نکاح ہو لو، لکھو جی۔ ایہہ میں بیٹھا جے، لیکن میں اک گل تہانوں دساں۔ جی۔ منو گے؟ آ، من لاں گے۔ اوہ جیہڑیاں پرلیاں ترے نہیں ہیگیاں، ہاں۔ ساہیوال لے جاؤ، ایتھے نہیں جے وکنیاں۔ توں ماری میں چپیڑ مارنی اے۔ 10,000 روپے دیو، میں چلا جاواں۔ پرلیاں، پرلیاں، پرلیاں۔ ایہہ ارلی جیہڑی اے، ہاں۔ ایہہ ارلی۔ ہاں۔ او کھا پی کے باتھ روم وی جائی دا، جوڑی آؤنی اے سالیے۔ کی بدتمیزی! او یار انسان۔ سمجھ تے آ گئی ہونی۔ کی کہہ رہیا بھلا؟ گالاں کڈھ رہے تہانوں ماواں بھیناں دیاں۔ نہیں، تینوں کہہ رہیا۔ نہیں، میری اوہدی ایڈی دشمنی ہے۔ میرا 10,000 روپیہ۔ خالہ جی، 10,000 روپیہ۔ اوئے، ووہٹی اے۔ ہاں۔ مینوں دے دیو۔ بھائی۔ او یار، جلدی کر لو، میں مچھی کھادی آ۔ ادھر ہو جا، ادھر ہو جا۔ توں نواں یب پایا ایتھے۔ ادھر آ۔ یار۔ نکا کاکا ہیگا، بھکھ لگی، ددھ پینا جی، ددھ پی لو، ددھ پینا۔ یار، تہاڈی لڑائی دے وچ نا، او پرلیے، بور ہو رہی ایں تے ادھروں تھلے اتر جا۔ نہیں بور ہو رہی۔ دیکھو جی، بھا جی۔ اپنا کڑی دا پیو کیہڑا سی؟ اجے منڈے دا لکھیا، کھوتی دیا بچیا۔ اوئے۔ اوئے، نکاح خواں ہیگا۔ پہلے کڑی دا۔ اوئے، آہ نکاح خواں تے سرگودھے لیلے نہیں ویچدا۔ یار بھائی، تیرے پیسے کی دینے یار، کی کرنا اے؟ تے دیو فیر، میں نکلاں۔ ایہہ لکھو جی، اجازت اے۔ یار، ووہٹی بڑی سوہنی اے۔ ہاں جی۔ 2 منٹ ویکھ لین دے۔ ویکھ لیا؟ ہاں جی۔ 8.5 رہ گئے بقایا۔ چلو، ہولی ہولی ودھ ہی رہے نیں نا۔ لے رہے نیں۔ ایہہ نکاح خواں صاحب، شروع کرو جی۔ اپنا اجازت وا جی۔ اجازت اے۔ چھتر مار کے کڈھنا۔ لکھو جی۔ ایہدا ناں نہیں لکھدا۔ اپنا کاکا، کی آ وی ناں تیرا؟ منڈے دا ناں لکھو جی، بلو موری۔ بھائی صدیق۔ اوئے، اوہ تے پرانی گل اے، ہن تے مورا ہو گئے آ یار، کی کرنا اے؟ او یار۔ بلو مورا۔ ہاں۔ ایڈا کی، ایڈا کی اے؟ اچھا جی۔ آہ سارے میرے نکاح دے انجینئر ہی آئے نیں۔ میں کہیا سر تے دوپٹہ لے لو، فیر میرا دھیان جاندا اے۔ پتر، شگن۔ ابا جی، شگن۔ میرے کول نہیں رکھیا جاندا، میں کی کراں؟ ایہدے ہاسے توں لگدا پیا ایہدا چوتھا اے۔ او یار، ہون دیو یار۔ بیٹا، ناں لکھاؤ جی۔ نہیں۔ لکھو جی اپنا ریاض، منڈے دا ناں لکھو۔ ریاض احمد۔ ریاض لے لو۔ او میرا نہ نکاح کرا دینا۔ نہیں، تیرا کتھوں کرا دینا؟ میرا ناں ریاض اے نا۔ لے ریاض۔ ریاض ولد بشیر۔ ہاں۔ ریاض ولد بشیر۔ ہاں۔ اے بشیر۔ او واجے نوں دال کھوائی آ اوئے۔ او کیا، میں ریاض ولد بشیر۔ اچھا۔ اے بشیر جیہڑا میم نال ہوندا؟ نہیں، تیری بھین شمیم نال ہوندا۔ ایہہ نہیں ہون دینے۔ تینوں پڑھیا لکھیا نہیں ککھ وی توں۔ ریاض ولد بشیر۔ ریاض ولد بشیر۔ ہاں جی۔ کڑی دا کی ناں جی؟ رضیہ ولد دلدار۔ رضیہ ولد دلدار۔ آ دلدار کداں ہوندا جی؟ یار، دال پا نا۔ دال پا تی جی۔ تھوڑی جیہی ہور پا، بندے دو آں۔ ایتھے مرغی شرغی چلنی اے پت۔ پا دال پا پتر۔ دلدار لکھنا، دال پا۔ دال پا تی جی۔ نال اک قیمے دی پلیٹ پا۔ ایتھے کیہڑے شیر بدھے نیں وی قیمے دی پلیٹ؟ دال پا۔ دال پا تی آ جی۔ او روٹی پاٹی اے، شاپر چ پا دے۔ چلو جی۔ جی، ریاض ولد بشیر، آکھو جی۔ میں ویہلا نہیں بہہ سکدا۔ ٹھیک اے نا جی؟ اچھا، قبول والا صفحہ ہے وچ کہ نہیں کتے؟ جی بالکل ہے جی۔ اپنا رضیہ ولد دلدار۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ حق مہر 5 لکھ روپیہ۔ 5 لکھ کاہدا؟ جو اک بالٹن ریٹ چل رہیا 4000 روپیہ، اوہ لوو سدھا۔ 5 لکھ کون دے گئے تھے؟ اوئے فینستان، 5 لکھ روپیہ حق مہر، منڈے دے پیو نال گل ہوئی اے۔ اچھا جی۔ اوئے، ایہہ نکاح خواں تے سائیکل نہیں کرائے تے دیندا۔ او بھائیا، چھیتی کر لو، ایہنے مچھی کھادی آ۔ چل وی چل۔ رضیہ ولد دلدار، حق مہر 5 لکھ روپیہ۔ کاکا، تینوں قبول وا؟ قبول آ، قبول۔ قبول وا، قبول وا، قبول وا۔ لو جی، مبارک ہووے۔ مبارک ہووے جی۔ مبارک ہووے جی۔ مبارک ہووے جی۔ آہ میرے 10,000۔ جی۔ توں ایتھے رہ نا، اونے دن تیرے 10 دے دیاں گے۔ ایویں ایتھے رہ، میں 10,000 روپے لے کے جانے نیں۔ او چل یار، نکل ہن، چل شاباش۔ میں نہیں ایتھوں جانا، ایویں فضول گل نہ کرنا۔ میں 10,000 لے کے جاواں گا۔ ابا، لاڑا چینج ہو گیا۔ ہیں؟ نہیں، اوہی اے۔ اوہ تاں واقعی چین چھیتی منگدی کڑی۔ نہیں بیٹا۔ ایدھر آؤ بھائی جی، ایدھر آؤ۔ میں کہیا نال ہو جاؤ، تناں والی سیٹ ہیگی اے۔ نہیں، توں کیہڑا مانسرے جان ڈیا ایدھر آ۔ اچھا جی۔ اے، اٹھ پت۔ اے، کڑیو۔ ہاں جی۔ اے، ووہٹی نوں لے جاؤ، ہیں؟ چاچا جی، مینوں وی نال جائے وقوعے تک لے جاؤ نا۔ پتر، صبر کر لا، ہجے سارے شگن ہونے نیں۔ چاچا، ہجے تینوں ددھ پیاؤنا۔ نہیں، نہ ددھ میں نہ پینا، نہ میں ہتھ لاؤنا، میں نہیں پینا۔ سنیا، 10,000 کیہنے دینا اے؟ اوئے، انج نہ کرو مینوں۔ اپنا چاچا جی، ہاں کاکا۔ ایہہ روپیہ 500 مینوں تاں دیو نا فیر ہن۔ او تاں تیرا سمجھ تینوں 500 دے دتا، اتوں آ گئے 20، کنے ہو گئے؟ 520۔ 20 تینوں بہتے دتے۔ چل۔ تے میرا 10,000؟ او تیرا بھائی دینا، اینی رقم کوئی نہیں۔ رہ، اونی دیر کمرہ تیرے۔ آہو، تسیں بھائی کھانا کھا کے جانا، تہانوں 10,000 دینے آ۔ صبح ولیمہ، ولیمے توں بعد تہانوں 10,000 مل جائے گا، تسیں ایتھے رہو۔ ویکھ لو، میں تہاڈے تے اعتبار کر رہیا۔ اوکے۔ ٹھیک ہے نا؟ Okay, okay. سویرے ولیمہ کنے وجے آئے گا؟ جی۔ کنے وجے لاہلہ آ جائے گا باہر؟ 12 وجے آیا جی۔ جی، رش بہت آ، منڈے دا کم آ نا۔ ایتھے سوواں تسیں چادر۔ سانوں اندر سواؤ۔ اندر بہت۔ اندر اینی جگہ نہیں، اسیں آپ کھلو کے سونا۔ چھوٹا کمرہ، اندر سواؤ۔ میں تہاڈے نال ہی سونا ہے۔ فیر میں تے نہ ستا بعد چ۔ فیر توں ہی ستا میرے نال۔ میں تہاڈے نال ہی سونا، میں ددھ پینا ہے۔ ہیں؟ میں ددھ پینا ہے۔ میں تینوں فیڈر چ پیاواں گا، توں نپل ڈھک دینا۔ میں ددھ پینا ہے۔ انھی دیا، میرے کول تے ممتا ہی نہیں آیا اودھر۔ ایتھے لیٹ جا، ایتھے بہہ جا ایتھے۔ یار، باتھ روم چ کون ہیگا؟ ہویا کی؟ اوہ میں اندر وڑیا تے مینوں کہندا، "آ جا، ڈبل سواری کھل گئی۔" دس دیو کسے طرح۔ اوئے، مینوں غصہ چڑھ گیا نا۔ ہاں۔ آ جا۔ وے مر وے۔ تسیں ایتھے باجی سوں جاؤ۔ اچھا۔ توں وی ایتھے سوں جا یار۔ ٹھیک ہے۔ ماما جی، تسیں ایتھے سوں جاؤ۔ باہر ہی۔ میں کمرے چ ہی ہاں۔ ٹھیک ہے۔ لمے پے جاؤ۔ دھیان نال بولو، خاندان دی عزت دا سوال ہے۔ میں بڑا لینٹر پاؤن چلاں، لمے پے جاؤ۔ آ جا۔ ایہہ نہیں، نک نہ کٹوا لئیں۔ ایتھے تے نیند نہیں آؤنی چودھری۔ بس فیر میں نا پچھے ہو جائیے۔ مینوں وی نہیں ایتھے آؤنی۔ چودھری، انسان بڑی ہووے۔ لگدا پیو پتر ٹیشن تے پئے۔ ہووے۔ کی ہے؟ مطلب ماڑی جیہی کڑی لے کے آئے تے دل نہیں کر رہیا۔ نہیں بیگم۔ میں ٹھیک ہوں۔ اور سب گھر سب خیر؟ تہاڈا میرا ہو گیا نکاح۔ ہاں۔ تے جیہڑا وی منہ ویکھن آوے تے وہائی دیویں ٹائم نال۔ ٹھیک ہے۔ بندے زیادہ نیں تے جو دین پھڑی جائیں نال نال۔ سلامی، سلامی۔ اچھا۔ اوہ سلیم دا منڈا لنگڑا، اوہ تھوڑے پیسے دے گا۔ اچھا۔ اوہنے چھیتی دے دینا۔ ویسے آپس دی گل ہے۔ تسی کون ہو؟ چلو، آواز نہیں آ رہی، دیکھو۔ تسی میرے لاڑے۔ او پت، کی ہویا؟ میں وی ہنے ہی آیا۔ اے شیشہ توڑ دتا ای۔ اوہنے لت ماری آ ٹکانی۔ او لت کھا آیا بے غیرتا۔ میں اوہنوں پچھیا ناں کی آ، کہندی ناں دا وی نہیں پتا، ویاہ ماں نال کیتا ای۔ آ ہائے، توں کہنا سی آہو۔ بھائی، ایہہ زیادتی ہو رہی میرے نال۔ نہیں، او تاں زیادتی رہی، او تاں کڑی ماشاءاللہ ایڈی تگڑی اے۔ نہیں تے توں ناں کیوں پچھیا؟ اپنا کم کڈھ۔ پر ہویا کی اے؟ چل جا، توں تے مچھی وی کھادی آ۔ ہویا کی آ بھائی؟ او پت، کی ہویا کی اے؟ تے بڑی بے عزتی والی گل اے۔ ابا جی، میں ددھ پیا تے ناں پچھیا، میں کہیا میں تیرا خاوند ہاں۔ ہاں۔ آہ لک چ لت وجی ٹکاویں جیہی کر کے، بڑیاں بڑیاں لتاں زور دی وجی، مینوں ابا کہی آؤن ڈیا۔ ابا تے ایتھے آ میرا۔ لیکن جو وی ہے۔ ایہہ جرأت کیویں ہوئی میرے کمرے چ آن دی؟ کون اے توں؟ میرے روپیہ لگ گیا 800-900، کون آں میں؟ اجے وی میں کون آں؟ او کاکی، کاکی، ایہہ تیرا خاوند اے۔ توں کون اے؟ توں کون اے؟ میں ایہدا ماما واں۔ توں ماما لگنے وچ گل کردے ہوئے۔ ایتھے آؤ کڑی، ہن بدتمیز اے۔ بدتمیز اے۔ کون ایتھے؟ شادی ابے نے میری کرائی اے تہاڈے نال۔ کیہڑا ابا؟ آہ ابا ہو۔ ایہہ کیہڑا ابا؟ بیٹا، توں میری نونہہ اے، ایہہ تیرا مجازی مکینک اے۔ کوئی میں نہیں ایہنوں مندی خاوند۔ ایہہ تیرا خاوند اے، توں ایہدی زوجہ ماجدہ ایں۔ میں نہیں مندی، توں کون اے؟ میں ایہدا ماما۔ توں ماما لگنے وچ گل کردا ہویا۔ او کھلو جا، میرے مگر ہی پے گئی اے۔ او بھابی، کی ہو گیا؟ ہاں، نہیں، او کی رولا ہویا؟ آہ کڑی نوں سکھا کے بھیجیا کر۔ او چاچا۔ ماں نے سکھا کے کی بھیجیا؟ آہ ٹرینڈ کڑیاں کڈھی آؤندے بےغیرتو۔ او چاچا۔ ہاں، پتہ ہویا کی؟ جدوں کڑی ویاہی اے نا، نال مینیو وی دئی دا۔ پت، ہویا کی؟ کھانے چ کی، چائنیز کھاندی اے؟ ہویا کی میری دھی؟ ابا جی، ایہہ کون اے؟ کون بندہ اے میرے کمرے چ آ گیا؟ ایہہ تے چھڈ کے آیا مینوں۔ ہاں؟ میرا لاڑا کتھے وے؟ ایہہ تیرا لاڑا اے۔ نہیں۔ ایہی لاڑا، ایہی سنی لیون دا منڈا، ایہی۔ وے چودھری چھڈ وے کسے۔ او نہیں قابو ہوندی تے مینوں دے دیو۔ کی مسئلہ یار؟ پت، ایہہ تیرا لاڑا اے، نہیں تیرا ویاہ ہویا اے۔ نہیں، ایہہ بہت چھوٹا اے۔ آ چھوٹا۔ چلو، اس طرح دو لیا دیندے آں، ٹھیک اے؟ او رہن دے تے دو۔ اک ہی ہوندا لاڑا، دو لیا دیندے تہانوں۔ چھوٹا چھوٹا کرنا ہی اے۔ پتر، پتر۔ ابا جی، نہیں، ایہہ بہت چھوٹا اے۔ اوہ بارش ہوئی اج، میں ذرا اکٹھا ہویا ہاں۔ آہ بے عزتی کراؤن لئی اندر واڑیا تسیں۔ دیو اوہدے پیسے دیو۔ ابا جی، ایہہ چھوٹا ٹنڈا نہ ہووے تے ٹیڑھی، ایہہ میرے واسطے رہ گیا۔ اوہ میں بارش ہوئی اے، میں مارچ چ کھل جانا، میری گل ہوئی اے۔ توں مینوں ہتھ نہ لا بس۔ لیکن چودھری، جو وی اے، کی گانا سی؟ کیہڑا؟ جسموں کو۔ تیرا بھلا ہو جائے۔ او جی، تہاڈا تے نہیں ہونا، ایہدا ہو گیا جی۔ تے آپاں ٹائم کڈھ رہے آں آپاں۔ پتر، ایہہ برداشت کر۔ شاباش اے۔ ایہہ کون اے ابا جی؟ ایہہ اندر وجا، ساڈے وجے نیں، توں کیہڑے وجائی جانا؟ او کاکی، ایہہ تیرا، ایہنوں اک سائیڈ ول پا لے، چل ٹھیک اے نا، کوئی ایسی گل نہیں۔ ہیں؟ کی، کون اے توں، کون اے؟ اوئے، ایہدا ماما میں۔ توں ماما لگنے وچ گل کردا ہویا۔ کھلو جا مرے، میرے مگر ہی پے۔ کہہ دے گا میں چاچا، توں بنیا ہی ماما۔ نہ تاں پت تہاڈی لڑائی کیوں ہوئی اے؟ لڑائی ہن بندہ بندیاں چ دسدا اچھا نہیں لگدا۔ نہیں پت، دس تاں سہی۔ ایہنے مینوں ددھ پھڑایا، میں کہیا میں مجھ دا پینا۔ لو، لو۔ تے بکری دا لے آیا، ہن میں اوہ نہیں پیندا۔ پتر، توں اندر آ، میں سمجھاؤندا۔ اندر چل، چل میری دھی۔ میں کہیا نا کہ مینوں نہیں مندی۔ اینوں کی ہو گیا ابا جی؟ آ پت آ۔ اندر آ، اندر چل، میں تیرے پاسے بھنا۔ خبردار میرے کمرے چ آیا، میں تیری جان کڈھ دیاں گی۔ اوئے، او ٹیڈی۔ ہن وی ہو مچھی والیا کہ، ہن وی ہو۔ میریا، تیرے نال وی ویاہی۔ ہن وی ہو۔ موتی دے بچیا، اوہناں ویاہ ہویا، توں کاہتے جا رہیا اندر؟ ارے میں دس، سالے نے 112 تے فون کرتا، میں کھوہ چ ڈگ پیا۔ اوہناں نے آ کے ویکھیا تے داپڑے چ پھسے آ۔ سالے، بھائیا۔ ایہہ سارے بھرا پنج چھ نکے نکے نیں۔ اچھا۔ 7 کو وجے روٹی کھاندے، 8 وجے ٹی وی ویکھدے، 9 وجے گوانڈھیاں نوں کہندے، "اسیں سون لگے، ساڈی کنڈی لا دیو۔" کہندے 112 تے فون کرتا۔ ہاں۔ ابھی نے وی 12 تے فون کرتا، گڈی لے کے آ گئے۔ کہندے، "مریض لے کے جانا؟" کہندے، "نہیں جی، بھین دی مہندی شیخوپورے لے کے جانی۔" یار، میں گل کیتی بنائی اے۔ ایویں چول جیہا نہ ہووے۔ کی ہویا؟ آ جا، ایویں میرے ہتھوں اک وج جانا ای۔ ایہدی بھین نے گانا گایا، سارا محلہ اکٹھا ہو گیا۔ کیہڑا؟ مجھے رنگ دے، مجھے رنگ دے۔ تے اکٹھا کیوں ہویا؟ توتلی سی۔ آ تو، آ بھائی، آ یار، کی اے یار؟ آ یار، تیری مہربانی یار۔ مس کرا دتا ایہنے۔ رنگ دے، چنگ دے، وے چوری۔ اوئے، ایتھے کوئی گل کر۔ چوری۔ ہاں۔ ساحل پہ کر رہے تھے تماشا جو چند لوگ۔ اچھا۔ آخر وہ شخص ڈوب گیا یہی کہتا کہتا۔ کی؟ جسم کو۔ او تیری۔ ایدھر آ۔ میرے چ اوہ فنکشن نہیں ہے۔ میں کہیا ایدھر آ۔ نا، میرا تے بچپن چ سافٹ ویئر اڈ گیا سی۔ اینٹی وائرس کرایا۔ آ گئی اے ہن، اپنے پیو دی عزت رول کے تے ہن ایتھے آ گئی اے۔ ایہہ ساڈا آپسی معاملہ اے۔ آپسی معاملہ، میں دسنا تیرے پیو نوں۔ تنگ نہ کراں پیا، پیو تیرا رو رو کے اوہنے دوسری تیری بھین دا ویاہ کرتا۔ جان جی۔ اسیں دو میچ ہار گئے۔ کدوں جتاں گے، کدوں جتاں گے؟ کیچ نہیں پھڑدے، اونج 100، 200 پھڑ لیندے کیچ۔ ڈارلنگ! جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہوں۔ اچھا جی، کوئی گل نہیں کرو گے؟ جان، ہائے، میں صدقے جاواں، میں واری جاواں۔ میں کتھے جاواں؟ ہیں؟ کی کہندے ہو؟ جان جی۔ ہاں۔ اج تہاڈا میرا ویاہ ہویا اے۔ بول نا، میرا حسن ویکھ کے پاگل ہو گئی۔ ہاں، ویاہ ہویا۔ کنے سوہنے لگ رہے ہو۔ اچھا جی۔ کنا نور اے تہاڈے چہرے تے۔ اوہ گل کر جیہڑی اوہ وی من لین۔ تینوں کی لوڑ سی ویاہ کرن دی ایڈی چھیتی؟ ہائے، انج تے نہ کہو۔ انج تے نہ کہو، اتوں کہنی اے، میرا پیو بڑا سخت اے، مینوں ویاہ چ پھسا تا۔ ہالے میرے تے ذمہ داریاں اینیاں سی، اجے میں چھوٹے بھرا نوں جیب کترا بنانا سی۔ وڈے نوں رشوت خور بنانا سی، اینیاں ذمہ داریاں میرے تے۔ اتوں کہندی اے میرا پیو سخت، بھاویں بندوق لے کے آ جاوے۔ نہیں۔ توں فیصلہ کرنا سی، پہلاں گل کرنی سی گھر، فیر ویاہ کرنا سی۔ توں مینوں وی مار پائیں گی۔ او میں تے بینچ تے بہہ کے فوٹو لوائی، بینچ دی آ گئی، میری آئی نہیں۔ او میں تے دھوبی کول سوٹ دھواؤن گیا، دھوبی میری بانہہ پھڑ کے نلکے تے لے گیا، کہندا ایتھے بہہ کے آپے دھو لا۔ جان۔ کی گل اے؟ تسیں میرے نال پیار نہیں کردے؟ اوہ تے گل صحیح اے، لیکن شادی اسیں اپنی مرضی نال کیتی اے۔ بالکل۔ اگوں کی کہندے ہن؟ اچھا، میری گل سنو۔ کی گل اے؟ تسیں تے میں۔ ہاں۔ سوچو ذرا، سمندر دے کنارے تے۔ سمندر دے کنارے تے؟ جی۔ سمندر؟ جی۔ مچھی! سمندر دا کنارا ہووے، ٹھنڈیاں ہواواں چل رہیاں ہون۔ تے مینوں ہلکا جیہا بخار ہو جے۔ ایہو ای چاہندی نا توں؟ نہیں۔ چھت دے بنیریاں تے تیرے پرچھاویں نی، چمبے دیاں بیلاں تیری گت دے ولاویں نی۔ کوئی آٹا لے کے نہ آ جے۔ بڑے خطرناک لوک رہندے نیں۔ ٹائم تھوڑا انھی دیے، ٹائم تھوڑا۔ او کنے کو ویاہ ہوندے ایتھے؟ ایہہ کون سن؟ کوئی سمجھ نہیں آئی، کوئی سمجھ نہیں آئی۔ رنگ میرے ورگا سی اوہ بندے دا، ہیں؟ ڈارلنگ۔ جی۔ تسی اپنے ابو کول پہلے پچھنا چاہیدا سی تہانوں۔ کچھ نہیں ہوندا، بڑا وڈا دل اے اوہناں دا۔ ہیلو۔ امی باؤ، امی، امی کول جانا اے۔ او چنگے بھلے باؤ نوں بہو۔ اوئے بولدا اے تے بندہ۔ کی حال اے کالا شاہ کاکو صاحب؟ لو جی، کنک دے گدام چوں جی، جی، جی۔ آخری بوری چکو تے پچھوں ایہو جیہی چوئی نکلدی آ۔ او بھائی، ماشاءاللہ، ایہہ تے ککھ وی نہیں کالا۔ ایہہ جدوں پیدا ہویا ایڈا کالا، فرشتے جیہڑے سن اللہ کول گئے تے جا کے اوہناں نوں آکھن لگے، جی ایہدے چ جان پاؤنی اے کہ تسمے؟ ایہہ فیر لاگے کھلوتے سن۔ اچھا۔ ایہناں کہیا، جان ای پا دیو، اسی رشتہ دینا ایہناں نوں۔ ایہہ ہن تیری ہو گئی۔ کیہڑی؟ ایہہ۔ ہیں؟ ایہہ ہن تیری ہو گئی۔ آہو۔ تے میں وی نال ای آں۔ توں کتھے نال ایں؟ میں 10,000 روپیہ لینا ایہناں کول۔ حمام تے نہاؤن گیا، حمام والے نوں وقت پے گیا۔ اچھا۔ موریاں چ تولیے تنن ڈیا۔ او میں کہیا، اللہ دے بندیا، ہویا کی؟ کہندا، اگے تن واری رڑھ گیا باہر نوں۔ یا اللہ، یا اللہ، زمبابوے کو جتا دے سانوں۔ امی، امی، کرس گیل دا منڈا آ گیا ای۔ او 200 کر کے سدھے تے آ گئے سالیا۔ 200۔ ہاں۔ کون ایں توں؟ او زندہ بلیاں کھان والیا، کون ایں توں؟ ایڈا غور نال ویکھنے آ، کدی سوہنا بندہ ویکھیا نہیں توں؟ سوہنا ویکھ لو، سالا تناں بینگناں والا پیکٹ ہوندا اے۔ میں آ گئی ایں ایتھے، حیا شرم نہیں آیا؟ او میں تے تینوں ایہہ سوہا جوڑا پا کے ڈولی چ بٹھا کے سوہریاں گھر بھیجنا سی۔ اپنی مرضی کر کے گھروں دوڑ گئی ایں تے ہن گھر وی آئی ایں تے نال سوہرے نوں لے کے آ گئی ایں۔ ایہہ میرے خاوند نیں۔ ایہہ تیرا خاوند اے؟ ہاں جی۔ شکر اے مولا، میری دھی نے میری عزت رولی آ، اوہنوں سزا تے مل گئی نا۔ چاچا۔ اک منٹ پتر، اوہ تے نادان سی، توں تے چنگا بھلا سمجھدار ایں۔ او کیہڑا کالا جادو کیتا میری دھی تے؟ او کی کیتا ای، اوہناں ویاہ ای کر لیا۔ چاچا، موٹی بجری متعارف کراؤن والیا۔ انکل جی۔ میرا بیٹا۔ پتر، تیرے بھرا دا ویاہ کل ہو گیا تے توں لیٹ کیوں ہوئی نی؟ دسو انکل جی، میں کی کراں؟ اک تے جہاز والا ایڈا بے وقوف اے، پورا دن مینوں اتے لے کے گھمدا رہیا۔ اللہ بھلا کرے اوس گڈی والے دا، اوہنے گڈی اگے لائی تے اوہنے جہاز تھلے لاہیا۔ ایہہ میرا خیال کتے چبرجی والے جہاز چ بیٹھی رہی۔ نہیں، جہاز والا اتے لے کے گھمدا اے۔ ہاں۔ ایہہ بے وقوف نہیں، تگڑا بہت۔ ہاں پتر۔ ہن مر گیا ایں؟ ایہہ میرا خیال چوری چوری کھیڈن ڈئے نیں۔ نہیں، مہمان آئے نیں شادی تے۔ چنگے مہمان آئے چاچا جی۔ ہائے اللہ، اک آ جاؤ، آ جاؤ۔ میری بھرجائی، ماشاءاللہ۔ آپس ہی ملی آؤن ڈئیاں۔ ماشاءاللہ۔ انج نہ ٹکرایا کرو۔ چلو کرو۔ انکل جی، تسی وی نا، میں ذرا اپنی بھرجائی دا صدقہ دے لواں، ماشاءاللہ بڑی سوہنی لگدی۔ ہاں۔ اوہنے پتا نئیں دینا سی کہ نئیں، یاد کراتا جا کے۔ ایہہ کی خمیری؟ ایہہ صدقہ اے۔ اچھا۔ ہاں جی۔ کہندے نیں صدقہ دس کے دینا چاہیدا اے۔ چلو ٹھیک اے، مہربانی، نہ وی دسدے تے کوئی گل نئیں سی۔ جدوں دے ای دتا تے فیر۔ اک منٹ، اوئے ہوئے۔ اپنے حسن دا وی صدقہ دیو۔ اچھا۔ ہاں۔ کی؟ میں کیہڑا حسن اے مرے؟ اچھا، رکشے والا ایہہ تے نئیں پچھدا کتھے جانا ای؟ اندازے نال یوحنا آباد لاہ آؤندا جا کے ایہنوں۔ کیہنوں گل کردا؟ شریف آدمی، نیک انسان اے۔ اچھا جی۔ اک نیکی کیتی زندگی چ ایہنے۔ کیہڑی، کیہڑی؟ اک واری جنازے نوں کندھا دتا ایہنے۔ اچھا۔ کندھا تے دے بیٹھا، اگوں جنازہ ایہدے کول پھڑے کوئی نہ۔ ایہہ بتھیرا کہوے، "کلمہ شہادت"، ایہدے کلمے نوں منے ای کوئی نہ۔ اخیر جنازہ چونک چ رکھ کے کہندا بئی مینوں ایہہ دسو، ایہنوں میں ماریا جے؟ چاچا وی گیا میرے نال اک جنازے تے۔ اچھا۔ اللہ دا کرنا، اگوں اک ہور جنازہ آ گیا۔ اچھا۔ چاچا اچی ساری کہندا، "وٹاؤنا جے؟" اک چاچا جی۔ ہاں پت۔ آ مینوں 10 کلو مٹر لے دیو، میں کڈھدا رہواں۔ کمال اے۔ قلم کارا۔ واہ، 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 واہ۔ باؤ۔ ہاں جی۔ ایہہ اک مٹھا پان لا۔ اوئے ادھر ہوئے۔ ایہہ تیرا منہ تماکو والا نئیں لگنا میرے کولوں۔ ہاں۔ ایہنوں ایتھے کیہنے پسند اے؟ ہائے اللہ، میرا بھرا کڈا سوہنا لگ رہیا، ماشاءاللہ۔ ہاں۔ ایہہ بھرا اے؟ ہاں جی۔ بڑا چھائیاں چھائیاں والا بھرا اے۔ اوئے جوزف، تمیز نال گل کر۔ ایتھے ویاہ ہویا ساڈا رپھڑ پیا۔ جوزف کیہڑا؟ چاچا، تہاڈے دند کافی تیز لگدے۔ ہاں پت۔ اندر آ، اک نٹ نئیں کھلن ڈیا۔ میں کھولنے آں۔ تینوں مشینی بچی دے تی اوئے۔ ہاں۔ ماما میرا رولا تینوں کیہنے لاڑا بناتا؟ میں ایہناں دی بچی نال شادی کیتی۔ نہ جی۔ ہاں جی۔ او توں تے عقیقہ کرن جوگا نئیں، توں ویاہ کر لئی۔ اے توں ویاہ کر لیا تے کھلاں کون کٹھیاں کرے گا؟ اچھا، ایہو جیہے بندے لنڈے دا نشہ کر، لنڈے دا۔ ہاں۔ جا کے اس گل نوں چھڈو، 10,000 دیو، نئیں تے روٹی دیو۔ کیہڑا 10,000 اوئے؟ 10,000 روپے جیہڑا میں 2 دن توں مینوں اندر باہیا تسی۔ لے لے، 20 روپے ہور لے۔ او کس گل دے 20 روپے؟ لے لے، 40 لے لے، کٹھے۔ 40، 10,000۔ چل، چل، چل۔ میرے نال بدمعاشی نہ کرے۔ توں کی سمجھیا، میں نرا واجا وجاؤن والا؟ ہور کی اے توں؟ میں آندراں تیریاں کر دیاں گا۔ او جا اندر۔ دیو میرا 10,000 روپیہ۔ ایڈے تسی بدمعاش۔ واجا وجایا، اوہدے پیسے چاہیدے نیں۔ ہاں جی، میں واجا وجایا جی۔ اسی تیرے نال ودھیا وجا لینے۔ لیا توں پیسے دے ہن۔ دے نا۔ بھائی جان، صحیح میں کہیا بھائی جی، ذرا وجا، دو ہتھ وجائے تے پرانا کم، بڑی دیر بعد ہتھ آیا۔ ایہہ نئیں وجنا، ایہدے وچ اوہ نئیں نا ہیگے۔ تہانوں سمجھ آئے۔ سالے، ایہہ واجیاں والیاں سردیاں دی بڑی جان تے بنی ہوندی اے۔ کیوں؟ واجا ٹھنڈا ہونا، منہ نوں لگدا نئیں چھیتی۔ بھائی جان، گلاں نہ کرو، 10,000 روپیہ دیو، نئیں تاں ایہہ کڑی نال دیو۔ کیوں دیو اوئے؟ ایویں میں تے احتیاطاً کہیا ہو سکدا۔ 10,000 نئیں دینا، جا جے لیاؤنے لے آ جا کے۔ ایہہ گل اے؟ ایہہ گل اے۔ لو فیر ہن تگڑے ہو جانا۔ او تگڑا ای آ۔ تسی جاندے نئیں، خسرے دی بد دعا تے واجے والے دی بد دعا۔ ہاں۔ اسمان دے کنجرے ہلا دیندی۔ او جا، شروع کتھوں ہونا، سارا مکنا کتھے؟ لے میں پینے، ہن توں وی ایتھے تے میں وی ایتھے۔ آپس دی گل اے۔ جی، جی۔ تہاڈا منہ انج نئیں جیویں رضائی چوں پیر نکلیا ہوندا اے۔ 11,000۔ کاہدا؟ 11,000 ہو گئے، اوہنے جگت نئیں کیتی۔ او تہاڈی برادری، اسی کریے۔ پر سوہنیا، توں وی ایتھے تے میں وی ایتھے۔ آہو۔ تیریاں میں آندراں چوں کڈھ لاں گا 10۔ او برادری اوہدی ایویں بنائی جاندا۔ اوہ پتا نئیں کون اے، اسی بٹ۔ ایہہ کون پت؟ او بٹ کیہڑا؟ بٹ تیرے نوں چنگا پھوڑا نکلدا بٹ نوں۔ او سوہنیا، کالا بٹ تے لال دوانا قسمت نال لبھدے آ۔ مینوں انکل جی سمجھ نئیں آ رہی، ویاہ میرے بھرا دا ہویا، ہار ایہنے کیوں پایا اے؟ میں سائیکل تے اتریا، سائیکل چلائی اٹھ دے۔ پتر، چاچا جی۔ اندر چلو، تہانوں سمجھ نئیں آؤنی۔ کاکا۔ چلو بھائی۔ تینوں جیہڑے کم لایا تیرے کول کیوں نئیں؟ اوہ کم میں کندھ کھڑی کرن ڈیا، کم لایا۔ جا یار۔ ایہدے منہ تے مچھر بڑے شوق نال پیندا۔ وجہ؟ اوہ ایہنوں گوہا سمجھدے نیں۔ ایڈا کو لاڑا تسی آ۔ ہتھ نہ لا مینوں۔ ہاں، تسی اک بندے نوں کہندے، "کلمہ چاؤ کدھر؟" کہندا، "مینوں نئیں پتا، میں کرسچن آں۔" یار، کی گل تیری؟ اج تے بے عزتی ہو رہی اے۔ ایہنے دودھ دہیں دی دکان پائی ہوئی۔ اچھا۔ اوہ نکیاں کھیر والیاں ٹوٹیاں نئیں ہوندیاں؟ ہاں۔ اوہناں چ دہیں جما کے بیٹھا ہویا۔ دہی دا گاہک آیا۔ اچھا۔ کونڈے ویہلے ہوئے، الماری ویہلی ہوئی۔ ادھا کلو دہی نہیں پورا ہویا۔ ہن نال دیاں کولوں منگ کے لیا کے کیتا ادھا کلو پورا۔ اتوں کہندا، "مینوں بچدا کجھ نہیں، تیرا لگدا کی اے؟" ددھ لگدا بھاجی، ددھ لگدا۔ اوہ تیرا کتھوں آ گیا ددھ؟ چلو جی، آؤ۔ آؤ جی، آؤ۔ ماما جی، تسی اوہ نال دے کمرے چ۔ ایہہ بھا پھینا جیہڑا نا، ہاں جی۔ ہوٹل تے جا کے کہندا، "30 دی عربی پا دیو، 20 دا ترجمہ پا دیو۔" گٹر دے، گٹر۔ ہاں، میں کمرے گٹر دے وچ ڈگ پیا، میں کہیا باہر نکل، کہندا، "نہیں، مجھے مست ماحول میں جینے دو۔" یار، تینوں بو وی نہیں آندی، فیر توں گٹر، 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 گٹر۔ بو نکل گئی۔ چھوٹے پاوے کھان گیا جا کے نا، 15 روپے دی زبان پا دیو۔ کہندا، 15 دی زبان نہیں آندی ہن۔ کہندا، کوئی تھتھی جیہی پا دیو۔ او چاچا جی، او میں ہن کیہڑے کپڑے، چاچا جی؟ آ پتر، توں نوکر بن کے رہنا ایتھے۔ میں وی نوکر بن کے رہواں؟ دو دن بعد ٹور دے۔ دو دن بعد کتھے ٹورو تسی بس؟ ہیلو۔ چودھری، ایہہ تے دس دے میری بنین کتھے رکھی؟ جی، کون او تسی؟ ایہہ تے صاف صاف بدتمیزی اے۔ کی مطلب اے تہاڈا؟ کی بکواس کر رہے او؟ ہاں؟ خسرا ہی ٹھیک اے۔ بہت بدتمیز ہو تم۔ اج کل ایہو جیہے ہی آ رہے نیں جی۔ بکواس نہ کر میرے نال۔ کی بدتمیزی اے؟ ایڈیٹ نہ ہوئے تے۔ اے ٹو، ایڈیٹ ٹو۔ ہاں؟ سٹوپڈ۔ پٹ پٹ۔ مائی فٹ۔ مائی 1.5 فٹ 9 انچ۔ بھائی، کون ہو تم؟ نام کیا ہے؟ جی، بجلی۔ واہ بھئی واہ، گھنٹہ ایتھے، گھنٹہ دوجے محلے۔ ابا۔ کی ہویا پت؟ رینچ چاہیدا وڈا۔ لکھ لعنت۔ کی ہو گیا تینوں، کیوں چاہیدا رینچ؟ پانی والی موٹر بند ہو گئی اے تے نل پھسیا۔ اچھا، تاں تینوں آیا تاں ویکھ۔ اوئے، جانو، تسی! ابا جی، ایہنوں کتھوں لے آندا جے ایدھر؟ جانو، ایہہ ہار کیوں پایا اے؟ تسی شادی تے نہیں کر لتی؟ نہیں، میری دھون لہن والی نشانی لائی آ۔ جانو، تسی شادی کیتی اے؟ ہاں جی۔ نہیں، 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 نہ۔ نو، نو بیبی، نو، نو۔ ایہہ نہیں ہو سکدا۔ توں میرا مال کھا کے ویاہ کریں کسے ہور نال؟ تہاڈا کوئی کھاندا؟ کی مطلب اے؟ تسی تے آپ لوکاں دا کھاندے او۔ اسی پلیوں کھاندے آں، تسی تھلیوں کھاندے او۔ نہیں۔ ایہہ دکاناں بنیاں نیں، اوتھوں کھاؤ جا کے روٹیاں۔ نہیں، تسی مینوں دھوکا دتا، میرے نال چنگا نہیں کیتا۔ اوئے! ابا، بھاویں اوہ پہلے رجی ہووے، کوئی ایسا مسئلہ نہیں ہیگا۔ پت، توں ایہہ کی مان، اوئے، تہانوں پیو پت نوں شرم نہیں آندی؟ کیوں، اسی جپھی پا کے ستے آں؟ کیہنوں بلا لیا ایتھے میرے گھر چ، شریف آدمی میں؟ پہچانیا جی؟ جی، ایہہ کون اے؟ ایہہ لطیف سرمے والا اے۔ کر لئی کاکی نوں اس گھر۔ جی، ایہہ میرے جانو نیں، میں ایہناں نال بہت پیار کرنی آں۔ جی۔ نہیں، ایہہ تیرا جانو اے؟ ہاں، بالکل۔ ہن پتہ لگا تیرے کول صحیح کم کیوں نہیں ہوندا۔ ماراں چ تیرے چپیڑ، پہلے تعلق اے تیرا کسے کڑی دے نال؟ کون اے؟ دند بھنن دے نیں، آپاں آکڑ دے آں۔ شرم نہیں ہوندی؟ ایہدا ویاہ ہویا میری دھی نال۔ ایہدا ویاہ ہویا نا؟ ہاں۔ ایہنے میرے نال جھوٹ بولیا، میں نہیں چھڈاں۔ اگلے مہینے تیرے نال وی کر لاں گا۔ رونا ہوئے تے دسیں۔ کیوں؟ بدتمیز۔ ایہہ تیرا کی تعلق اے ایہدے نال؟ جی، میرے پیو دا ایہنے بہت مال کھادا اے۔ پہلے اپنا کہن ڈئی، ہن۔ بس بھائی بس۔ او بھائی۔ میں گیا نہیں پتر، میں ایتھے ہی آں۔ او توں جاندا کیوں نہیں اوئے؟ اچھو! ہن تہانوں دسے گا اچھو پہلوان۔ اکو ساہ چ دسو اوئے، اس غریب آدمی دے پیسے توں کھادے نیں اوئے؟ اوئے دس اوئے، دس! او میں تینوں لے کے آیا۔ چھیتی دسو اوئے، توں پیسے دینے اس غریب آدمی دے؟ او بھائی، او توں دس اوئے، چھیتی دس۔ اوئے مینوں نہ دھکا ماریں اوئے۔ کیوں؟ میرے نال فیملی آ۔ ایہہ وی وچ ہی۔ توں تے وچوں پرے۔ توں دس اوئے، سستے سکول دے ہیڈ ماسٹر، پیسے کیوں نہیں دے رہے غریب آدمی دے؟ اوئے جتھے جتھے ظلم ہوئے گا، اوتھے اوتھے اچھو پہنچے گا۔ صادق حسین، صادق حسین، اس طرح پھڑے جاواں گے۔ ہاں، ایتھے ہتھ رکھنا اے۔ ہاں۔ بھلوان جی۔ اوئے، کنے پیسے دینے نیں؟ اوئے، ایہہ کی کردا وچ وچ؟ 10,000، 10,000۔ اوئے، دیو 10,000 روپیہ اے۔ بھلوان جی، معافی چاہندے۔ ویاہواں تے عورتاں دے بڑے پیسے سٹدے او۔ شاباش۔ ساڈا غریباں دا کوئی حق نہیں اے؟ ایہہ کہہ رہیا سی مینوں۔ بھلوان جی، اوہ اوئے! نہیں، دفع ہو ایتھوں۔ بھلوان جی، دے دیاں گے پیسے، بھلوان جی۔ اوئے، پیسے دے اوئے۔ مار لت، نہ، نہ، لت منہ، نہ، لت منہ تے مار۔ اوئے، پیسے کڈھ او بزرگا، کڈھ پیسے۔ کی ہویا؟ دھوتی پاٹی بھلوان۔ اوئے۔ تینوں کہیا سی نا، اوہدی دھوتی نہ دے، اوہنوں ہور شوق نیں۔ اپنا اچھو پہلوان، ایہناں نے میرا 10,000 روپیہ کھادا اے۔ دیو 10,000 روپیہ۔ بھلوان جی، کجھ شک اے مینوں۔ کس دا شک اے؟ صحیح تہاڈا کوئی او پہلوان ہیگا۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ پہلوان صاحب، اک گل پچھاں تہانوں میں؟ جی، پچھو۔ جے تہانوں ملنا ہوئے تے فیر؟ لاڑے دے اگے اگے۔ او بھائی، بھائی، ہیلو۔ اوئے نہیں، اوہ اک واری ایسا حادثہ ہو گیا سی۔ لاڑے دے اگے اگے تے اوہ لاڑے دے اگے کسے بندے نے بدتمیزی کیتی، اچھو پہلوان نے ماریاں کھپ کھپ چھریاں۔ ہاں، لاڑے دے اگے اگے، آ جا فیر میرے اگے اگے۔ ہاں۔ ہاں، پہلوان صاحب، مینوں اک ہور گل دسو۔ پچھو۔ جے تہانوں فوری تے اچانک ملنا ہوئے؟ کڑک دا نوٹ کڈھ کے کسے دے وی سر تے رکھ دے۔ اصل وچ گانے سنن جاندا نا، اوہ فیر کڑک دے نوٹ۔ توں اوہدا وکیل نہ بن۔ کی میں پہلوان نوں لے کے آندا؟ اوئے پیسے دیو بزرگا۔ اوئے میرے پیسے نہیں دینے تے تگڑا آ جائے۔ او بھلوان جی۔ ایہدے چ لونے تے ایہدے چ مٹھے پا کے لے آ۔ فیر مک جاندے نیں۔ میں اس لئی دو لفافے لے آیا، اکثر کہندے نیں واجیاں والے مٹھے لونے مکس کر کے کھاندے نیں۔ تینوں کیہنے کہیا توں واجیاں والا ایں؟ او نہیں۔ بھلوان جی، ایدھر آؤنا۔ غصے چ ہیگے نیں۔ نہ بھلوان جی، ایہہ کاہدے لئی؟ اوئے، اس طرح کیوں چکیا ای؟ جیہڑا اتے کر کے ویل پھڑاؤندا، اوہنوں انج ماری دا، ہتھ تھلے آ جاندا۔ توں دسیا سی مینوں۔ ہاں۔ چھیتی دیو پیسے۔ پیسے لینے۔ کھوتی دیا بچیا۔ چاچا جی، ہویا کی اے؟ واجیاں والا ہو کے بھرا نے، بھرا نے۔ انھی دیا، انج مار، جے کتے پھس گیا تے فیر؟ اٹھ۔ او توں کس چکر چ ماری جان ڈیا؟ میں تے ہتھ ماریا۔ لے۔ بھلوان، جا ہے نہیں پیسے، جا نہیں۔ ماراں گے، ہے نہیں، میں جو مرضی کر لاں۔ کی اے؟ ایہو جیہی بددعا دیاں گا، دو سنگاں والا بچہ ہوئے گا تیرے گھر۔ توں سانوں بھلوان نوں توں جاندا نہیں۔ او انھی دیا، پھوڑا نکلیا میرے ایتھے۔ بس! ایتھے ہی ٹھہر۔ اوئے، اوئے، اک منٹ، اوئے، اوئے۔ اوئے، ایہنوں روکو، ایہو جیہی تے میں گل وی نہیں کیتی۔ لگ جاندا۔ او کدھر گیا؟ بس۔ اوئے، ہن کہہ کے وکھا جے پیو دا ددھ پیتا ای تے۔ ایہہ پیو دا کیہڑا ددھ ہوندا؟ جیہنوں ماں دے ددھ نال جاگ لگدی آ۔ بس! بس! میں لتر ماراں گا جے میرے تے پانی پیا۔ 10,000 روپیہ ساڈا ہیگا، سانوں دیو۔ بس! اچھا جی، میں تے بھل گیا جی۔ کیہڑا بدمعاش اے توں، انھی دیا؟ اچھو پہلوان، ہوش کر۔ اوہ 10,000 چ میرا وی 2500 ہوئے گا۔ ہاں۔ او تے توں کی کرنا؟ کچھ نہیں، میں تے دیو پیسے تے میں بددعا دیاں گا۔ ہاں جی، پیسے دے جو کرنا۔ نہیں دے رہے وی، آ جا۔ اوئے اچھو، ایہناں دیاں آندراں باہر کڈھ لے۔ اوئے آندراں انھی دیا، میں منجی بننی اوہدے نال۔ او جا فیر، بددعا ای، تیری وڈی کڑی نسے گی۔ اوئے، اوہدے نال ویاہ ہویا، اوہنوں نہ تڑا۔ تیرا ویاہ ہو گیا؟ آہو۔ بیوی نوں اندر لے کے گیا سی؟ پنڈ تے اگے تینوں لے کے جاندے سن۔ چلو۔ یار، توں 10,000 دی گل کر۔ ایہہ ویکھ، ایڈی خوبصورت کڑی اے قسمے۔ ہاں۔ ایہو جیہی چین چ خبراں پڑھدی اے۔ چا پی پا پا پا۔ پا پا پا۔ اے اچھو پہلوان، توں بدمعاش ایں، دفع کر چائنا۔ کیوں جی؟ ایڈا وڈا ملک دنیا تے نا، ہاں۔ تے صدر اوہناں دا چائنا دا۔ ہاں۔ او 10,000 لے یار۔ نعمت حسین کی سوہنی گل کیتی، ایہہ لے ذرا۔ بھلوان جی، ایہدا صبح ولیمہ اے۔ ایہدا پیو نوں کہندا، "چل کھوتے نوں پانی پیا۔" کہندا، "ابا میرا منہ دکھدا۔" کہندا، "پانی کھوتے نے پینا، تیرا منہ کیوں دکھدا؟" اگوں اپنے پیو نوں کہندا، "بہت اچھے۔" ایہہ نہیں کہنا اوہنوں۔ 10,000 لینا یار۔ یار، 10,000 لینا، جان لینی اے، دے دین گے، دیو۔ تسی ایتھے رہوو، ولیمہ کھا کے جانا تے نال پیسے دے دیاں گے۔ تیرا ولیمہ اے؟ جی، میرا ولیمہ۔ تیرا تے کلیمہ ہونا اے، ارے تے آ۔ انج نہ کر، مینوں عادت پئی ہیگی۔ جیویں ہن تینوں نویں عادت پینی اے۔ صبح، میرا پتر اچھو، صبح ولیمہ اے، صبح پیسے دے دیاں گے۔ تے لینا۔ ایہہ تسی مہمان ہو ساڈے۔ تے اوہ میرے لفافے نہیں سٹنا۔ اوہ میں ساڈے کول۔ اوہ میں لونے علیحدہ، مٹھے علیحدہ، علیحدہ۔ ہاں۔ تے سالن کی پکایا جی؟ سالن قورمہ۔ واہ رے واہ، قورمہ۔ دو 500-500 دے ہے نہیں؟ اک مینوں دے۔ چلو ابا جی، اندر جاؤ۔ چل، اپنی نویں نونہہ لے کے آ گئے۔ تے بھائی صدیق۔ ہیلو، کون ہو؟ جی؟ جی، کون ہو تسی؟ I am Sonia. آپ کا کیا نام ہے؟ MP. Okay, Mister MP, I am from Mobilink Center. اچھا۔ میں آپ کی سمز کو بایومیٹرک سسٹم پہ کرنے کے لیے آئی ہوں۔ اچھا، MP دا پچھیا تاں سہی نا۔ ہائے اللہ، MP کا کیا مطلب ہے؟ ماریہ پرویز۔ اوکے، اوکے، تو آپ کے فادر کا کیا نام ہے؟ اوہناں دا نام وی MP۔ کیا مطلب؟ مسکان بھولا۔ آپ کے پاس سم ہے؟ ہاں، سم ہے، لیکن میں استعمال نہیں کرتا۔ کیوں؟ لوکی استعمال کرتے ہیں۔ یہ قانونی جرم ہے۔ یہ کون ہے؟ ایہہ وی MP۔ یہ بھی MP؟ ہاں جی۔ کیا نام ہے؟ مگر پیا۔ آ گئے؟ ہاں جی۔ آ جاؤ پھر۔ اوئے مرنیا، biometric system. Hello, I am Sonia. آپ کے پاس جتنی بھی سمز ہیں، ان سب کو لیں اور آپ کی سب سم بایومیٹرک سسٹم پر ہوں گی۔ ہاں۔ ٹھیک ہے؟ آپ کا نام؟ اے جی، لانگ لائف۔ لانگ لائف مطلب؟ عمر دراز۔ اوکے۔ اور آپ کے والد صاحب کا نام؟ اے جی، AD۔ AD؟ ہاں، اللہ دتہ۔ ہاں، اور رہتے کہاں پر ہیں؟ ہاں جی، گرین 4000۔ یہ کدھر ہے؟ اوئے، ہری پور ہزارہ۔ اور آپ کا علاقہ کون سا ہے؟ میرا تے MP۔ ہائے، پھر MP؟ ہاں جی۔ وہ مطلب؟ میرپور۔ Okay, my dear. ابا جی، 9 دا پانا چاہیدا۔ اللہ اللہ۔ اوہ موٹر سائیکل پلا کے۔ ان کا کیا نام ہے؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ان کا کیا نام ہے؟ ہیلو، آپ کا نام؟ MP۔ آپ کا نام بھی MP؟ جی، میاں مجنوں۔ میاں مجنوں جی، آپ کی شادی ہوئی ہے؟ ہاں جی۔ واؤ، پھر تو آپ نے سہاگ رات منا لی ہوگی۔ نہیں جی، اوہ یب پیا اجے تک۔ کیا مطلب یب؟ اوہ رپھڑ جیہا پیا۔ تسی کون تے اپنا تعارف؟ آہا، آپ نے مجھے پہچانا نہیں۔ میں ایکچولی موبی لنک کی طرف سے آئی ہوں، میرا نام سونیا ہے۔ آپ کی جتنی بھی سمز ہیں، سب بایومیٹرک سسٹم پر ہوں گی۔ سم مینوں مل تے گئی رات دی، میرے ناں نہیں ہون ڈئی۔ میں نا اوہ تہاڈے کول رجسٹر کراؤنی اے، تے جے نہ رجسٹر ہوئی، نہ اوہدی شناخت ہوئی، فیر تہانوں کوڑا گھٹ بھرنا پینا۔ دیکھیں، یہ میرا کام ہے، میں آپ کی ساری سمز کو رجسٹر کروں گی۔ اک نہیں ہتھ آؤن ڈئی، ساریاں کنیاں کُ کرنیاں جے؟ میں ہوں نا۔ ہتھ نہیں لانا، تسی ٹھرک جھاڑ رہے ہو میرے نال۔ کیا مطلب ہے؟ میں ٹھرک دے پیسے لیندا 520 روپے۔ کیا ہو گیا؟ 30 ٹیکس تے 500 اپنا اے۔ جی نہیں، آپ ٹینشن نہ لیں۔ ہاں، میری بات سنیں، آپ کے پاس فون کون سا ہے؟ فون تے ہیگا، بس چلن نہیں ڈیا۔ کیوں؟ اوہ چارجر لایا ڈڈو اوہنوں کتے رات دا۔ وہ کیسے لگتا ہے؟ اوہ دوویں لتاں سائیڈ تے کر کے لاتا۔ بیٹری۔ آؤٹ! نہیں، نہیں، بیٹری۔ Out, out! Battery فل رہندی اے۔ Shut up! مجھے پتا ہے یار۔ ایسی کوئی گل نہیں، ڈڈو ہوندا اے۔ کون سا ڈڈو ہوتا ہے؟ یہ ڈڈو چارجر کون سا ہوتا ہے؟ ہوندا، ہن تسی امیر ہو گئے ہو، تہانوں نہیں سمجھ، پنڈاں چ اجے وی اوہی لگدا۔ نہیں، میں بھی، ایسی کوئی بات نہیں ہے۔ تسی چھڈو، مہمان آئے ہو۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈے لئی میں کھانا منع کر کے آیا۔ نہیں، میرا مطلب کی کھانا کی؟ بہت افسوس کی بات ہے، مہمان ہیں آپ کے۔ یار، حکم کرو۔ ہاں، ویری گڈ۔ کتنے ہیں؟ ایہہ تے پورے ای نیں۔ اچھا، تسی دسو کی کھانا پینا؟ ایسا کریں، کچھ گرم لے آئیں۔ سریا تتا کر لیاواں؟ آپ چرغہ لے آئیں۔ اوہ نہیں، اوہ ننگا کھلوتا ہوندا اوتھے۔ اچھا۔ سیخ چ ٹنگیا برا لگدا بندہ کھاندا۔ پھر ایک کام کریں، آپ میکڈونلڈ لے آئیں۔ میکڈونلڈ؟ ہاں۔ اوہ اوہناں نال میری بندی نہیں۔ اوکے، تو پھر KFC لے آئیں۔ KFC دا بابا تیرا یار آ؟ KFC نہیں کھانا، اوہ کیچپ باہر روڑھ دیندا۔ میرا خیال ہے آپ کا دماغ خراب ہو گیا لگتا ہے۔ تسی میرے خیال سارا کجھ کھا لیا، کہو تے تہاڈے ہتھ دھوا دیاں۔ یہ لیں، پلیز جائیں، جائیں، دلال آئے۔ اچھا جی۔ لے لو۔ یہ کیا؟ شاید برکت پے جائے۔ اچھا، جے اندر گل نہ بنی تے ایتھے رہنا، میں تہانوں ہلکی جیہی مس کال ماراں گا۔ اوکے۔ تسی فوراً پہنچنا۔ بس آپ جلدی جائیں اور انگوٹھا دھو کر آئیں، کیونکہ مجھے آپ کا انگوٹھا چاہیے۔ میں سارا ہتھ دینا چاہ رہیا تہانوں۔ انگوٹھا کہن ڈئے، آ جانا اندر۔ اوکے۔ لا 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 لا۔ Hello. Hi. Hello, how are you? Hi. I'm Sonia. I came from Mobilink Center. Whatever your SIMs have, Warid, Mobilink, all I have to register on biometric system. Okay? ایہہ کیہڑے میڈیکل سٹور توں ملے گا؟ No, no, no. How many SIMs you have? نہیں، نہیں، میں بالکل ٹھیک ہاں۔ My dear, listen to me carefully, okay? Any SIM you have, Warid, Telenor, Mobilink, I have to register all SIMs on biometric system. I need your thumb impression. ہاں، ہے اندر ہی ہے۔ بلاواں اوہنوں؟ Who? ہو نہیں، اچھو۔ No, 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 Achhu. ہاں جی۔ Okay, call Achhu. اوئے اچھو اوئے! اوئے آ سا۔ تیرا پچھ رہی ہے۔ اچھا جی۔ ہاں۔ Hi. ایہہ ہیگا۔ Hello, hi Achhu, how are you? اوہ تے پہلے ہی ہائے ہائے کر رہی ہے، میرے تے نہ پا دئیں۔ او کوئی گل پچھدی ہے۔ My dear, I'm Sonia. And how many SIMs you have? What SIMs you have? Just give me. I have to register all your SIMs on biometric system, okay? تے اچھا، اچھا، کیہڑے ہاسپٹل نیں امی ہوریں؟ No, Ammi. Just listen to me carefully. اچھا، اچھا، اچھا۔ All SIMs you have, Telenor, Warid, Mobilink, just come here and register all the SIMs. نہیں تے اس بیماری دا علاج تے آ گیا ساڈے ملک چ۔ تے ایہہ تسی کسے اچھے ڈاکٹر نوں امی نوں چیک کراؤ۔ No, no, dear. اکثر اوقات نا ایہو جیہی ناڑ وج جاندی ہے۔ I am just trying. گل کر رہی ہے۔ Okay, baby, I don't know, but I want this. I want, I like it, I don't like it, but I think I want it. Okay, okay, what happened? انھی دیے، پیر چک۔ ایڈا جتا جیہا پا کے اتے پیر رکھدا ای۔ I'm so sorry. Do you have ID card? ہاں جی؟ ID. ID card? Yeah, ID card. Show me your ID card. ایتھے وکھائیے؟ Yes. تہانوں تے کوئی لتھی چڑھی نہیں، اسی عزت دار لوک آں۔ ساری دنیا ویکھ رہی اے، پنڈ کماد کمود ہون تے ہور گل اے۔ نالے ایڈا کیہڑا فکر پے گیا کہ گھر گھر آ کے ویکھ رہے ہو؟ This is my job. ہیں جی؟ This is my job. ہاں جی، مینوں پتہ اے۔ Just show me your ID card. ہاں جی، جاب اے تہاڈی۔ Yeah, job. تے اج کل کی فاقے آ گئے نیں کہ گھر گھر جاب لے کے آ گئے؟ پہلے تے بڑی مشکل ہوندی سی، 20 فون کرو، پتہ نہیں کتھے کتھے۔ Now I am saying this last time. I am from Mobilink Center. جاہل دیا بچیا، تینوں سمجھ آ رہی ہے کہ نہیں؟ پتہ نہیں۔ بے وقوفا، دسو جی، دسو۔ Yeah. نہیں، میں کہیا شاید کوئی ہلکی۔ Just waste of time. Now I'm telling you last time. I have to register all your SIMs on biometric system. This is last time. Now show me your SIMs, okay? ٹھیک اے۔ اک تے انگلش دا پتہ وی نہیں لگدا کیہڑے ویلے مک گئی اے۔ وے تینوں سمجھ نہیں آندی؟ بلقیس گھنٹی دیا، وڈا ماسا دیا، وڈے ٹنڈا دیا، وے پراں مر چوہی۔ میں وی کہن ڈیا، انگریزنیاں دا سکرٹ یا ایڈا ہوندا یا فل ہوندا۔ ایہہ تے مینوں لگدا شاہدرے ڈبن پورے دی نرس ہیگی جے۔ Oh, you from Chhota Sanda? No, no. No, no, no. From Pakki Thatthi. اچھا۔ او پکی ٹھٹھی؟ Yeah, yeah. شکر اے اوہ وی پکی ہوئی، نہیں ساری زندگی کچی سی۔ Hello. Yes, and I am from Gajjumata. Okay. تسی کتھے رہندے ہو؟ کانا کاچھاس۔ چلو ٹھیک ہے۔ ہن دسو کی کہہ رہے سو؟ سم ہے؟ جی؟ سم ہے؟ ظاہر ہے جی، سم ہے تے دنیا تے پھر رہے۔ سم تے بلاک ہوئی ہووے، بندہ ڈاکٹر کول دوڑدا۔ سم توں بغیر وی کی زندگی ہے جی؟ ہاں۔ اوکے۔ سم تے ہر بندے کول ہوندی اے اپنی اپنی۔ تیرے کول وی سم ہے؟ آ ایہدے کول ذرا سکی جیہی اے۔ اوکے، ٹھیک ہے۔ ایہہ دسو، سم یوز کنی کیتی ہے؟ ہے جی؟ سم یوز کنی کیتی ہے؟ کنی؟ کوئی دسن والیاں گلاں تھوڑی نیں جی، ایہہ تے لکائی دیاں نیں۔ ہن کی دسیے تہانوں؟ نہیں، کی کہہ رہے ہو؟ کنی کیتی ہے کہ کنے کیتی؟ سم۔ میرا مطلب سم کنے کنے یوز کیتی ہے؟ میڈم دیکھو، ہن تے وڈے ہو گئے، ہن تے یاد وی نہیں۔ تے پتہ نہیں، سکول دور دا کچھ کہہ نہیں سکدے۔ کنفرم؟ ہاں جی میڈم، میں اپنا کوئی پکا نہیں پتہ۔ پتہ کی گل ہے؟ ہاں جی۔ تسی اج تیکر جتھے جتھے وی سم یوز کیتی ہے نا، اوہ سب پتہ لگ جائے گا۔ Hello, hello, hello. ایہہ کیہڑا نواں مشینی کم نکل آیا؟ ایہہ ہن بڈھے بارے گندے ہوواں گے اسی۔ او میڈم، تسی کوئی غلط فہمی ہوئی ہے تہانوں۔ دیکھو، میری گل تحمل نال سنو، ساڈے کول مشین ہے۔ ہاں جی۔ جیہدے وچ اج تیکر جنے جنے وی سم کوئی ہور گلاں کرنے۔ کئی دے وچوں مر کھپ گئے ہونے نیں۔ کتھے اوہناں نوں ہن قبراں چوں کڈھدے پھرو گے؟ میری جان، جنے جنے وی یوز کیتی ہے نا، ہاں جی۔ اوہناں سب دے ناں آ جان گے۔ اوئے، بڑے لوکاں دے گندیاں ہونا ای اوئے۔ تیری واری تے میرا وی ناں آ جانا۔ بے وقوفا، چھڈو، کوئی ہور گلاں کرنے آں۔ نہیں تے But it's my job. تے اپنا ایہہ میری جاب ہے، میری جان۔ کاہدی تیری جاب ہے؟ اگلے نوں گندا کر کے رکھ دینا۔ ایہہ کیہڑی جاب ہے؟ تے تہاڈے کول سم ہیگی ہے؟ ہاں، میرے کول وی ہے۔ تے تسی وی انگوٹھا لاؤ فیر۔ سانوں وی تے پتہ لگے نا کہ کتھے کتھے یوز ہوئی ہے۔ اچھا، تہاڈی کوئی لسٹ تھوڑی آؤنی ہے۔ ہاں۔ تہاڈے تے آؤنے نیں رجسٹر۔ بلکہ تہاڈی تے لسٹ اینج آؤنی ہے۔ اوئے، ہلے وی آ رہی ہے۔ ایہہ چھڈ کیوں نہیں رہے؟ ہیں جی؟ چھڈ کیوں نہیں رہے؟ پتہ نہیں، ہالے پچھے کوئی لکھ رہیا ہونا نا۔ اوہ کسے نے بہت بری بات ہے۔ دیکھیں، میں نے آپ سے جو کہنا تھا، سمجھ لیا، آپ نے سن لیا۔ نہیں، گل کلیئر نہیں تسی کر رہے۔ ایہدا فائدہ کی ہے؟ موبائل ہے؟ اچھا، اوہ جیہڑی موبائل چ پیندی اے؟ ہاں۔ تیرا ککھ کنڈا نہ رہے۔ کی ہویا؟ پہلے نہیں دس سکدی؟ سارا شجرہ نسب ساڈا سن لیا ای۔ میں کہیا پتہ نہیں کیہڑی انگلش چ ہو رہے، سم کیہنوں کہندے نیں؟ میں تے موبائل سم دی تے انج پہلے کہہ، موبائل سم۔ موبائل نہیں ہیگا ساڈے کول، سم کتے کھوتے چ پا لئیے؟ تہاڈے کول موبائل نہیں ہیگا؟ اوئے، ایہدے کول ہیگا، چھیتی دس۔ کیہڑا؟ تینوں کہہ رہیا، چھیتی دس اوہنوں۔ ہاں، اوہ جیہڑا موبائل ہوندا ہے۔ ہاں، موبائل۔ اوہ ہلے لینا ہے۔ اوکے، تے تہاڈے کول فیر چارجر وی نہیں ہوئے گا؟ تے میڈم، سہولتاں کی دے رہے تسی؟ موبائل کمپنی چ لگے؟ میں موبائل کمپنی چ۔ اوئے ہوئے، تے پہلے دس، ذرا گل سن نا۔ جی، جی۔ ایہہ اوہ جیہڑی کڑی کہندی ہے کہ آپ کا مطلوبہ نمبر اس وقت کسی کے استعمال میں ہے، اوہدا کی حساب کتاب ہے؟ اوہدی آواز بڑی چنگی لگدی مینوں۔ اللہ دیا بندیا، اوہ ایہہ ای اے۔ اوہنوں پچھ جا کے۔ دیکھیں۔ اچھا۔ ہاں، ایکچولی میں موبیلنک کی طرف سے آئی تھی، آپ سب کی جو سمز ہے وہ رجسٹرڈ کرنی ہے۔ اچھا۔ اس کے لیے مجھے آپ کا انگوٹھا چاہیے۔ انگوٹھا تے لا کے دینا پئے گا؟ نہیں نہیں، امپریشن چاہیے۔ مشین تے لاؤ گے؟ ہاں جی۔ فیر پتہ لگے گا کہ سم کیہڑا کیہڑا یوز کر رہے آ۔ ایگزیکٹلی، اور سارے ناں آ جان گے۔ سارے ناں، اوہ بھاویں آ جان۔ اچھا۔ ہاں، سانوں تے ہور کی۔ ویسے نا، شکل توں تے کوئی سہولتاں کی دے رہے ہو تسی؟ او مائی گاڈ، سہولتاں ساڈے کول بہت زیادہ نیں۔ جی۔ شادی شدہ جوڑے واسطے ساڈے کول خاص قسم دا پیکج ہے۔ کی جی؟ 50 روپے دی سم لوو، اچھا جی۔ اوہدے نال دوسری سم فری ہے۔ اچھا۔ 50 روپے دا ایزی لوڈ کراؤ تے ساری رات پیکج لگا کے لگے رہو، لگے رہو، لگے ہی رہو۔ تے 50 تسی وی نال ہی ہو؟ تے لگے کتے کندھ نہ رہیے اسی۔ پاگل۔ نہیں، پوری پوری گل کلیئر کرے ایتھے۔ اوہ کہہ جو رہی ہے۔ 50 دی ہک سم لو نا۔ اچھا۔ نال دوسری فری اے۔ اچھا۔ ہک اوہ پا لوے، ہک اوہ پا لوے، فیر لگے رہو۔ سمجھ لگی موٹی عقل کہ ہلے وی نہیں؟ آ گل مینوں سمجھ آ گئی اے۔ ہاں۔ مینوں تسی دسو، مینوں سمجھ آ گئی۔ پٹھاناں تے چلی گئی اے۔ ہیں جی؟ پٹھاناں تے چلی گئی اے موٹی عقل۔ پٹھاناں دی عزت کریا کرو۔ ایس ٹائم واحد قوم پٹھان جیہڑی دنیا تے ترقی کر رہی۔ اوہ کیویں جی؟ اک پٹھان وال کٹان گیا تے ٹنڈ کرا کے واپس آ گیا۔ ہاں۔ اوہدی بیوی کہندی، "خان، تم تو بال کٹوانے گئے تھے، ٹنڈ کیوں کرائی؟" کہندا، "میں نے 100 روپیہ اس کو دیا، 50 روپے کے بال کٹائے، اس کے پاس چینج نہیں تھا۔ میں کہا باقی 50 کے بھی کاٹ دو۔" اوتھے بھال لبھدا پھرے، کہندا باقی 50۔ نہیں، ویسے صحیح۔ بعض اوقات گل ذہانت والی کردے نیں۔ اچھا جی۔ اوہ میرا اک دوست سی، اوہدی ہو گئی شادی۔ اچھا۔ سال بعد منڈا ہو گیا۔ فیر؟ اوہ نوں چک کے کدی ہسے، کدی رووے۔ اوہ میں کہیا، "ہسدا تے روندا کیوں ایں؟" کہندا، "ہنستا اس لیے ہوں کہ اللہ نے بیٹا دی ہے، ہاں۔ اور روتا اس لیے ہوں کہ سال پہلے پیدا ہو جاتا تو میری شادی دیکھ لیتا۔" اوہ اک پٹھان وچارا سمندر چ ڈب رہیا سی۔ سمندر چ ڈبدے ڈبدے ہتھ چ مچھی آئی سی۔ مچھی نوں باہر سٹ کے کہندا، "تم تو بچو، میرا اللہ وارث ہے۔" اوہ مچھی باہر مر گئی، آپ اندر مر گیا۔ کوئی بات نہیں، تم نے تو بات دل پہ لگا لی یارا۔ نہیں میڈم، دل تے نہیں لائی۔ تسی ہن پہلے اسی اپنا موبائل لئیے۔ پہلے موبائل لوو، فیر میں تہانوں سم فیر 50 روپے سم دیو گے تسی؟ ہاں، دو سماں ملن گیاں نا۔ دو سماں۔ ہاں، تسی ایسا کرنا، آپس وچ شادی کر لینا۔ اچھا۔ ہاں، میرا نہیں، شادی والا پیکج لے لواں۔ شادی والا پیکج لے لینا، ٹھیک ہے؟ تے اس توں بعد تسی لگے رہنا، لگے رہنا، لگے۔ اے جانی، اوہدا منہ ویکھ پہلے۔ کی ہویا؟ لگے رہنا، لگے رہنا۔ او چل، بڑا تیرا بکری دے چوئے تھن ورگا منہ اے۔ جاؤ، موبائل لے کے آؤ۔ نکل باہر اتھوں۔ موبائل لے کے آؤ۔ ہیں جی؟ موبائل لے کے آؤ۔ اچھا جی۔ جے میڈم، موبائل نہ ہووے تے موٹی پن والا چارجر لے آئیے؟ دو 500-500 دے آئے جے؟ ہے۔ اک دے دیو۔ چاچا جی ٹوردے نہیں ہن، میں ہی گاں۔ ہیلو۔ سارے کپڑے وی دھوتے نیں میں ہن۔ تیرے نال ٹورن دا کی فائدہ، تیرے کول وی کھوہ ہی لینی اگوں۔ چاچا کہندا سی دو دناں بعد ٹور دیاں گا۔ Hello. Hi, how are you? I'm from Mobilink Center. Okay, okay. Hello. ماں اڑان ڈیا توں۔ انگلش نہیں بول رہیا، میرے درد ہو رہی کل دی اتھے۔ Okay, how are you? آپ کے پاس I'm fine. جھوٹا، بے ایمان۔ کون؟ 8 مہینے میرے کول پیسے کھاندا رہیا۔ میری بھین ہسپتال چ، میری بھین ہسپتال چ۔ او میں جا کے ویکھیا تے نرس لگی ہوئی اوتھے۔ تہانوں لگ رہیا نا وی بھیڑے جیہے کپڑے پائے نیں، ماڑے جیہے، کالا جیہا رنگ اے۔ ہیں؟ ہیرو اے، ہیرو۔ پاکستان the hero اے۔ سچی؟ میں نہیں مندی۔ ایہدے پچھے کڑیاں نے بلیڈ مارے نیں۔ اچھا۔ واہ چک کے یار، کتھے مارنے؟ او باہواں تے مارے کڑیاں نے کہ اتھے مارے؟ Hello. Hi. I am Sonia. What's your name? My name is What is your name? You know, I'm from America. My first cousin Obama. Wow. You English lady? Yeah, I'm English lady. You have SIMs? I have to register your SIMs on biometric system. Okay. I can't speak English. Really? مینوں تے اینی انگریزی آؤندی اے، میں اک انگریز عورت دے سامنے بولی، دوڑ ہی گئی۔ Why? میں اوہنوں کہیا، "I am pregnant." او دوڑی، میں چھتر ماراں گی۔ میں تے 10 سال رہیا انگلینڈ۔ اچھا۔ تے اوہ کتھے رہے؟ اوتھے ہی شام نوں آئی دی سن۔ اچھا۔ یعنی کہ ایہدا اثر ہوندا ہے سی وی تھوڑی دیر لئی جاندے آ۔ تینوں جاندے، شام نوں آئے دے۔ اچھا۔ اوتھے کی کردے؟ 10 سال میں اوتھے انگریزاں دے جنازیاں دے اگے موم بتی پھڑ کے ٹرنا ساں۔ جنازہ ادھر، میں ادھر۔ فیر تسی چھڈیا کیوں اے؟ اوہناں ساریاں نے فیر اگوں ویکھ لینا آ کے۔ ویسے ایہناں دی آواز بڑی اچھی اے۔ اچھا جی۔ شام نوں منگدے وی او؟ نہیں، سویرے۔ ہیں؟ آواز توں یاد آیا۔ جی۔ کوئی اڈدا کاں جاندا۔ توں کہہ کوئی اڈدا میں جاندا۔ سانبھی نہیں جاندی جوانی۔ بندہ دیسی تے نک زبانی۔ تسیں سارے اوہناں نال رلے او، صرف اوہ کڑی لے کے آیا۔ جاپانی چائنیز ویکھیا تسیں؟ ہاں۔ گھنٹہ گھنٹہ لڑدے نیں، آ، ای، آ، او، آ، آ، آ۔ گھنٹہ گھنٹہ لڑدے، خون نہیں نکلدا۔ پنجابی اکو کھتی چ چھڈدا، پچھوں کن پاڑ دیندا۔ My dear, ایک بات تو بتائیں۔ پوچھیں، پوچھیں۔ یہ آبادی کیوں بڑھ رہی ہے؟ پاکستان کی آبادی کیوں بڑھ رہی ہے؟ ہاں۔ Load shedding. وجہ؟ ہیں؟ راتیں 2 وجے بتی جاندی، بندہ کہندا اٹھے تے ہے ای۔ کون لوگ ہیں یہ؟ سمجھ سے باہر ہے۔ او نکے لاڑے، پتا نہیں سوں گیا۔ چاچا جی، تسیں ہن ٹور دے۔